انگلاں تے دن گن گن کے گزارے نے 3 مہینے گزر گئے قافلہ واپس آیا نا اے غور کر دے جانا میرے پیغمبر دی امی جان سردار عبدالمطلب نو آندی سردار 3 مہینے گزر گئے چھوٹے سردار عبداللہ دا پتہ کوئی نہیں عبداللہ دا پتہ کر کے دسو قافلہ آیا آ کے عبدالمطلب نو کہن لگے عبدالمطلب ملک شام تو واپسی تھی اندر جدوں اسی یسر پہنچے مدینے پہنچے نا تے تیرا پتر عبداللہ بیمار ہو گیا ہے تے اپنے نانکیاں دے کول رہ کے آئے وے سردارا جا اپنے پتر عبداللہ نو مگوا لے میرے پاک پیغمبر دے دادا عبدالمطلب نے اپنے دوسرے بیٹے عبداللہ دے ماں جمے ویر حارس نو تیار کیتا ہے حارس جا یسر چلا جا تے عبداللہ نو لے کے جلدی واپس آ جائیں تے نالی عبدالمطلب باندے نے حویلی والیو کوئی بھی بندہ اے خبر آمینہ نو نہ دے وے آمینہ عبداللہ دے غم اندر پریشان ہو جاوے گی میرے پیغمبر دا چچا حارس مکیوں نکل پہ آئے تے چلدا چلدا یسر پہنچ گیا لوگو گل سن لو کاف کن دیاں منزلاں اج پہلیاں سن جدوں میرے نبی دی پیش گوئی ہوئی سی کاف کن دیاں منزلاں اج پہلیاں سن جدوں میرے نبی دی پیش گوئی ہوئی سی اللہ نے لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دی اجے گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گئے اے جڑی مدتاں تو موئی ہوئی سی اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ رحیم و کریم واسطے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء سرور کائنات امام اعظم امام دین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے دوستو بزرگو ساتھیو اللہ والو اجدا عظیم و شان تبلیغی و اصلاحی پروگرام شان مصطفیٰ ولادت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالے نال جنہ بھائیاں نے محنت کوشش کر کے اے پروگرام رکھیا ہے دعا ہے اللہ انہاں دی محنت اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اچھی آمین کہہ دیو نہایت قابل احترام ساڑھے محترم محمد عمران انصاری اور محترم بھائی اشفاق انصاری صاحب اور دیگر دوست احباب اسٹیج تے تساں حضرات دے سامنے علاقے دے بہترین خطیب حضرت مولانا ڈاکٹر منور حسین شاہد صاحب فاضل نوجوان حضرت مولانا قاری محمد مشتاق فانی صاحب اور صاحبزادہ ملک عبدالحفیظ تبسم صاحب محترم بھائی عبدالرزاق بھولا صاحب عبدالرحمان صاحب دیگر دوست احباب اور میرے تو قبل قاری عبدالحفیظ شاکر صاحب حمد و نعت بیان کر رہے سن اللہ پاک علماء کرام تس احباب سبنا دی حاضری اپنے دربار اندر مقبول و منظور فرمائے پھر کہہ دیو تھوڑے جے ٹائم اندر چند باتاں توجہ میری طرف میرے ذمے بھائیاں نے شان مصطفیٰ آمد مصطفیٰ مقام مصطفیٰ صلی اللہ
علیہ وسلم آخری پیغمبر دی عظمت شان رفت و بلندی آمد دے حوالے نال چند باتاں عرض کرن دا حکم آرڈر فرمایا، تو میں انشاءاللہ اسے حوالے نال چند باتاں توجہ میری طرف دعا ہے اللہ پاک سنا کر کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ والو، میرے اور تساں دے پاک پیغمبر امام اعظم امام دین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جس دور اندر تشریف لے کے آئے، جو قرآن پاک دا مقام پڑھے، میرے اور تساں دے خالق و مالک نے فرمایا کہ میں مومن بندیاں تے بہت بڑا احسان کیتا ہے۔ احسان تے رب نے اور بھی بڑے کیتے نے۔ حضرات ذرا غور فرمانا، اے زمین نو فرش بنایا، آسمان نو چھت بنایا، ندی نالے جنگل بیابان، اے سمندر، تو حضرات اے کھان پین واسطے مختلف اناج فروٹ سب چیزاں اللہ پاک دیا نعمتاں، چند سورج ستارے، انہاں تو علاوہ اپنے جسم دی طرف نظر دوڑائی جائے، اے زبان دیتی قوت گویائی دا ملکہ رب نے پیدا کر دیتا ہے، کن دیتے قوت سماعت دا آلہ رکھ چھڑیا، موتیاں جیسے دند دیتے رب نے، اکھاں دیتیاں نے، ہاتھ دیتے نے، پیر دیتے نے، انگ تے لو دیتا ہے، یعنی یہ تمام نعمتاں پروردگار دیاں ایک پاسے، حضرات اے سارے احسان رب دے ایک پاسے، احسان محمد صلی اللہ، نعمت محمد صلی اللہ علیہ وسلم ایک پاسے، اے دنیا جہان دے تمام احسان تمام نعمتاں مل کے عظیم نعمت جنوں محمد صلی اللہ علیہ وسلم کیا جاندا ہے، جو ساڈی رہنمائی لی رب ذوالجلال نے آخری پیغمبر بھیجے نے، حضرات اس نعمت دا اس احسان دا مقابلہ کوئی نہیں۔ حضرات ذرا غور فرمانا، آمینہ دے لال پیغمبر بے مثال، جگاں دے پیر رب دے حبیب، شیما دے ویر بدر منیر، ساری کائنات دے سردار افضل الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم احسان عظیم بن کے آئے، اور کس دور اندر آئے؟ قرآن کی کہہ رہے ہیں وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، ہر پاسے جہالت ہی جہالت ہے، لوگ جہالت اندھیرے اندر ڈبے نے، ہر بندہ اپنی من مرضی کر رہے ہیں۔ اس دور اندر میرے آقا علیہ السلام تشریف لے کے آئے، این سمجھو ہر بندہ شیطان دے آنکھیں لگ کے غلط راہ تے تر چکے ہیں، جگاں دے پیر آئے، سرور کائنات آئے، او لوگ جو سیدھی راہ بھول چکے نے، شیطان دی راہ تے چل چکے نے، این سمجھو جہنم دے مسافرانو، جہنم تے راہ تے چلن والے لوگانو میرے آقا نے موڑ کے جنت دے جی ٹی روڈ تے چلا دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے آقا علیہ السلام تشریف لے کے آئے، آمد تو بیلا، قوم لڑائیاں جھگڑے اندر مصروف ہے، شراب خانے اندر، بت خانے اندر، جوئے خانے اندر، حضرات چھوٹی چھوٹی بات تو لڑائیاں، میرے پاک پیغمبر آئے، ذرا غور فرمان دے جانا، آپ نے کیسا انقلاب برپا کیتا ہے، رب ذوالجلال دی قسم، ڈاکو چور پہرے دار بن گئے، اس طرح دے لٹیرے اس طرح دے محافظ بن گئے، جو بچیاں نو زندہ دفن کرتے نے اج بیٹیاں دی عزت دے رکھوالے بن گئے۔ حضرات ذرا غور کر دے جانا، در در دے پجاری ایک رب ذوالجلال دے در تے آ کے رب دے عبادت گزار بندے بن گئے۔ میرے آقا علیہ السلام آئے، آپ نے دعوت دی تھی، ابو بکر آئے صدیق بن گئے، عمر آئے فاروق اعظم بن گئے، عثمان آئے ذوالنورین بن گئے، علی آئے حیدر قرار بن گئے، طلحہ آئے جنت دے وارث بن گئے، حضرت عبد الرحمن آئے جنت دے وارث بن گئے، عبداللہ بکریاں دا چرواہا آیا مفسر قرآن بن گیا، ابو ہریرہ آئے فقیہ الامت بن گئے، امیر معاویہ آئے کاتب وحی بن گئے، سلمان فارس تو آئے تاریخ و دنیا بن گیا، ابو ذر آئے زاہد و دنیا بن گئے، حسین آئے شہید کربلا بن گئے، امیر حمزہ آئے سید و شہداء بن گئے۔ رب ذوالجلال دی قسم ہے جتنے لوگ آئے قرآن دی زبان اندر آئے میرے مصطفیٰ دے کل جنت مہمان بن گئے۔ محمد پھر کہہ دیو صلی اللہ
علیہ وسلم کیسا انقلاب برپا کیتا ہے. میرے آقا علیہ السلام نے راہ بھلیاں نو سیدھی راہ تے چلایا ہے. ذرا غور فرماؤ قرآن کی آمد ہے کہ میرے آقا علیہ السلام کس دور اندر تشریف لے کے آئے نے. فرمایا لقد من اللہ علی المؤمنین. کہہ دیو گوڑے چھڑ کے کہہ دیو لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا منہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کس دور اندر تشریف لے کے آئے. سن ذرا اللہ دا قرآن. فرمایا لقد من اللہ علی المؤمنین. اللہ ذوالجلال فرما رہے نے البتہ تحقیق میں رب نے مومن بندیاں تے احسان کر دیتا ہے. انہاں دیاں جاناں دے وچوں انہاں دے وچ آخری نبی امام اعظم جناب محمد صلی اللہ علیہ وسلم نو بھیج کر کے میرے آقا آئے حکمت و دنائی لے کے آئے. آیتاں پڑھ پڑھ کے سنانے والے لوگاں نو پاک کرنے والے میرے آقا جدوں آئے نے حالات کی نے وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. لوگ جہالت اندھیرے اندر ڈوبے ہوئے نے. طرح طرح دے لوگ اپنے اپنے الہ بنا کے عبادت کرتے نے. میرے آقا علیہ السلام نے آ کے صراط مستقیم تے چلایا ہے. راہ بھلیاں نو سیدھی راہ دکھائی. قرآن دا دوجا مقام فرمایا هو الذی بعث فی الأمیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کس دور اندر تشریف لے آئے. قرآن دا تیجا مقام فرمایا الذین. میرے آقا آئے برائی تو روکن آئے نیکی دی دعوت دینا آئے. سن سن قرآن. الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یامرهم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لهم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون.
میرے پاک پیغمبر برائی تو روکنا ہے، نیکی دی دعوت دینا ہے، حرام حلال چیز دی پہچان کرانا ہے۔ آقا دی آمد دا تذکرہ تو رات انجیل وچ ہے وے۔ میرے آقا کدوں آئے نے گل سن لے، کس دور اندر آئے؟ اور لوکی پوچھ دے سن پہ قبرانو، کئی قبرانو کئی شجرانو، اونا در در دے پجارینو، ایک در تے سونا بلانا آیا، کائنات دا کلا امام آیا۔ قرآن کی آندہ کلیاں ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا، میرے آقا کائنات دے لوگ علی امام بن کے آئے، سونے حسن دی جگ وچ تم پہ گئی، جند حسن دی جگ وچ تم پہ گئی، تو سب نبیاں دا سلطان آیا، کائنات دا کلا امام آیا، سونا لب اپنے جد کھول داسی، سبحان اللہ سبحان اللہ، میرے آقا دی عظمت کیا ہے، سونا لب اپنے جد کھول داسی، او تے رحمتاں موتی رول داسی، جند سینے تے پاک قرآن آیا، کائنات دا سونا امام آیا، اینا بچیاں روم دیاں تے کلام دیاں نو، قبران وچ پورے جاندہ سی، اونا بچیاں روم دیاں تے کلام دیاں نو، قبران وچ پورے جاندہ سی، اونا بے کس تے مظلوماں لئی، سونا رحمت دا سامان آیا، کائنات دا کلا امام آیا، میرے پاک پیغمبر اجے آئے نہیں، تم پہلے ہی پیاں نے، سن ذرا غور نال، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا کر دے لوگوں، میں باب ابراہیم دی دعا بن کے آیا ہوا، میں باب ابراہیم دی دعا دا نتیجہ ہوا، اسماعیل دی دعا بن کے آیا ہوا، اور کائنات دے لوگوں میں اپنی ماں دا خواب بن کے آیا ہوا، میں جناب موسیٰ دی خوشخبری بن کے آیا ہوا، جناب عیسیٰ دی بشارت بن کے آیا ہوا، جتنے نبی آئے نے، جتنیاں کتاباں آئیاں نے، میرے پاک پیغمبر جے دنیا تے آئے نہیں، رب ذوالجلال دی قسم لوگو، میرے آقا جے آئے نہیں، تذکرے پہلے ہی ہو رہے نے، کتاب آسمانی تذکرے میرے مصطفیٰ دیاں کر دیاں نے، جتنے نبی آئے میرے آقا دی آمد تذکرے کرتے نے، نبی عیسیٰ تے آندہ کیے، گل سن لو اپنی قوم نو آندے نے، اے میری قوم میرے تو بعد ایک نبی آنے والا ہے، قرآن سن لو، فرمایا وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِهِ اسمه احمد فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين۔ نبی عیسیٰ میرے پاک پیغمبر دی آمد صلی اللہ علیہ وسلم آمد تذکرے کردہ ہویا ہے، گل سن لو، آندے نے بنی اسرائیل میرے تو بعد ایک نبی آنے والا جندہ فرشاں تے نام محمد ہوئے گا، عرشاں تے احمد ہوئے گا، واضح دلائل موجزات لے کے آئے گا، پتہ لگا آقا آئے نہیں، تذکرے پہلے ہی ہو رہے میں، سن ذرا غور نال، میں جری بات عرض کر رہا میرے آقا دی آمدیاں تم
آپ بیان تو پہلے ہی پئیاں نے کئی 100 سال پہلا پئیاں نے. ایک دن میرے پاک پیغمبر چل دیاں ایک پہاڑ تے چڑھ گئے نے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عمر میرے آقا دے نال. عمر کون؟ عمر رضی اللہ تعالی عمر ابن خطاب. لوگ عمر ہوئے جو میرے آقا نے دعاواں اندر منگ کے لے آئے. ابو بکر آیا تے آپ آیا, عثمان آیا تے آپ آیا, علی آیا تے آپ آیا, عبد الرحمان آئے نے تے آپ آئے نے, طلحہ آئے نے تے آپ آئے نے, 1,24,000 صحابہ آئے نے آپ آئے نے. رب قدیر دی عظمت نو گواہ بنا کے آکھاں بورے والے عمر آپ نہیں آیا, میرے آقا نے رب کو منگ کے لے آئے. عمر میرے آقا دے نال رضی اللہ تعالی چل دیاں میرے آقا پہاڑ تے چڑھ جاندے نے تے سامنے او وڈیری عمر دا بابا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آیا. وڈیری عمر دا بابا سفید داڑھی والا انسانی شکل اندر میرے آقا دے کول آ کے کی آندا ہے السلام علیکم یا رسول اللہ. آقا نے سلام دا جواب دے دیتا ہے. میرے آقا غور نالے نو ویکھی جاندے نے. آپ فرماندے نے اوے بابیا مینوں تو انسان نہیں لگدا, ذرا بول کے دس تو کون ہے؟ تے بابا بول کے آندا سونے سج پہچانیا جے میں جنات دی نسل وچوں آ. آقا فرماندے نے تیرا نام کی ہے؟ آندا میرا نام ہم ہے. آقا فرماندے نے تیرے باپ دا نام کی ہے؟ آندا سونے رحیم میرے باپ دا نام ہے. جگاں دے پیر نے فرمایا تیری عمر کتنی ہے؟ تے اے بڑا جن بول کے کی آندا سونے حضرت آدم دے 2 بیٹے حابیل تے قابیل قربانی دے معاملات اندر آپس اندر لڑتے نے پے. ایک بھرا نے دوجے نو قتل کر دیتا ہے. اس وقت میں چھوٹا جہا ہوندا سا لوگاں دے دلاں اندر وسوسے پایا کردا. اتنی لمبی عمر لے کے آیا. میرے آقا فرماندے نے ہن کی کردا پھرنا ہے؟ آندا سونیا میں تہاڈی ملاقات لئی آیا واں تے نبیاں دے پیغام لے کے آیا, نبیاں دے سنے لے کے آیا. آمینہ دے لال فرماندے نے ہم کادے پیغام لے کے آیا ہے, کادے سنے لے کے آیا ہے؟ ہم جن بول کے آندا سونیا میں جناب شیش نبی دے ہاتھ تے بیعت کر کے دارا اسلام اندر داخل ہو گیا سا. جتنے نبی آئے امتی بنن رب نے مینوں شرف دیتا ہے, مینوں موقع مل گیا ہے. سونیا جنے نبیاں نال ملاقاتاں ہوئیاں ہر پیغمبر ہر نبی تہاڈا ہی تذکرہ کردا گیا ہے. ہر نبیاں دا سی ہم اللہ دا واسطہ ہی جے تیری ملاقات آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اوے ہاں جے تیری ملاقات آخری پیغمبر نال ہوئے اللہ دا واسطہ ہی انبیاء دی جماعت دا ساڈے نبیاں دی جماعت دا آخری پیغمبر نو سلام آکھی. آخری نبی نو سلام آکھی. سونے میں تے نبیاں دے پیغام چکی پھرنا, نبیاں دے سنے چکی پھرنا. آقا فرماندے نے کیا ہر نبی میرے تذکرہ کردا گیا ہے؟ ہم آندا سونیا رب ذوالجلال دی قسم ہے ہر پیغمبر تواڈی آمد دیاں گلاں دسدا گیا ہے. تے گل سن لے میرے آقا دا کلمہ پڑھ کے ہم دار اسلام اندر داخل ہویا, آپ دا امتی بن گیا. میرے آقا نے سورہ واقعہ, سورہ مرسلات, اما یتسالون آخری 3 کل یاد کرائے. ہم جن جان لگ گئے. آقا فرماندے نے ہم اوے ہم یار کدی کدی زیارت لیا جایا کر. بورے والے میں جڑی گل دسنا چاہنا میرے آقا اجے آئے نہیں تم پہلے ہی پئیاں نے. آقا آئے نہیں تذکرے پہلے ہی ہو رہے نے. سن ذرا غور نال کہ میرے آقا فرمایا کر دی ابراہیم دی نسل چو اسماعیل دی لڑی چو کنانا چو رب ذوالجلال نے ہاشم, قریش چو ہاشم, حاصل چو عبد المطلب تو عبداللہ چو رب ذوالجلال نے میں محمد نو پسند کر لیا صلی اللہ
علیہ وسلم تے گل سن لو سردار عبد المطلب دی ایک شادی بنو زہرہ دی اندر ہوئی میرے آقا دے نانکے عبداللہ دے بھی نانکے میرے آقا دے باپ دا نام عبداللہ بنو زہرہ والے بنو نجار والے گل سن لو بنو نجار والے حضرت عبداللہ دے بھی نانکے میرے آقا دے بھی نانکے نے سردار عبداللہ دی شادی بنو نجار دی اندر سردار عبد المطلب دی شادی بنو نجار دی اندر تے گل سن لو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا بابا عبداللہ جنو حویلی اندر لوگ چھوٹا سردار آندے نے سردار عبد المطلب نو بڑا سردار عبداللہ نو چھوٹا سردار عمر عبداللہ دی گل سن لو کوئی 24 سال دی ہے تے گل سن دے جانا اجے شادی نہیں ہوئی سردار عبداللہ ایک دل جنگل دی اندر شکار کرن واسطے گئے تے یہودی جڑے نے میرے آقا دیاں نشانیاں آمد آپ دے خاندان نو انج پہچان دے نے جویں اپنی اولاداں نو پہچان دے نے ان عبداللہ دے متھے تے پیشانی تے نور چمکدا دیکھیا آندے نے آخری نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبداللہ دی نسل چوان والا کیوں نہ ہوئے عبداللہ نو قتل کر دیتا جائے سردار عبد المطلب دا بیٹا عبداللہ جنگل بیابان دی اندر بورے والے گل تر پیا ذرا پیار نہ سن لے عبداللہ جنگل دی اندر شکار کرن پہنچیا 70 یہودی کیرا پا لیندے نے تلواراں لے کے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بابا چھوٹے سردار عبداللہ نو کیرا پالیا قتل دا ارادہ تے اے سازش اے پراپگنڈا بی بی آمینہ دا والد محترم واہب دا نام ہے ماں دا نام برا آمینہ بی بی آمینہ میرے آقا دی امی جان بی بی آمینہ دے والد محترم دا نام واہب ماں دا نام برا واہب گل سمجھ گیا چند ساتھی لے کے عبداللہ دی حفاظت لی جنگل اندر پہنچے ہیں ویندا کی آسمان تو کچھ لوگ اترے نے جڑے انساناں نال ملدے کوئی نہیں حضرات گل سن لو انہاں انہاں یہودیاں نو مار کے نسا دیتا ہے دوڑا دیتا ہے عبداللہ بچ گئے وہاب اپنے گھر آیا برا نو آ کے آندا نہیں برا سردار عبد المطلب دا چھوٹا بیٹا عبداللہ عام عبداللہ نہیں ہے تے واقعی کوئی مقدرہ والا جا پدا ہے نہیں برا جا سردار عبد المطلب دے کول جا کے کہہ دی اسی آمینہ دا رشتہ عبداللہ نو دینا چاہنے ہیں جا کے گل کر کے عبداللہ بڑی قسمتاں والا جا بدائی برا تر دیاں سردار عبد المطلب دے کول گئی رشتے دی گل کی تھی سردار عبد المطلب نے رضامندی دا ہاں کر دی تھی رضامندی دا اظہار کر دیتا ہے حضرات مرضیاں رب دیاں بی بی آمینہ تے میرے آقا دے ابو سردار عبداللہ چھوٹے سردار دی شادی ہو گئی مرضیاں رب دیاں مکے شہر اندر ڈیرے لائے نے مکے شہر دی اندر سردار عبد المطلب دی حویلی بڑی مشہور عبداللہ چھوٹا سردار چند دن گزرے مرضی پورا بورے دے باسیو چند دن گزرے نے پروردگار نے رحمتاں کر دیتیاں میرے تیرے پاک پیغمبر آخری پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نشانی بن کے ماں آمینہ دے بطن اندر آ چکے نے خوشخبری بن کے ماں آمینہ دے بطن اندر آ چکے نے تے بی بی آمینہ نے اے مبارکہ سردار عبداللہ نو دے دیتیاں کہ سردار تیری نشانی اللہ ذوالجلال نے میرے بطن دی اندر پڑ رہی ہے رونکاں چند دن گزرے نے 3 مہینے 3.5 مہینے گزرے تے سردار عبداللہ ایک دن آئے آندے نے نہیں آمینہ جی کر دے میں ملک شام چلا جاواں تجارت دے سلسلے اندر کاروبار دے سلسلے اندر بورے والے او غم غسار بیوی فرما بردار بیوی اللہ ذوالجلال دی قسم تابعدار بیوی کدو خاون دی جدائی برداشت کر دیئے آندی ہے وے عبداللہ اجے تے 3 مہینے ہوئے نے شادی ہوئے نو اجے تے جویں آندے نے نا ہتھاں تے مہندی نہیں لتھی اجے
اجے چاہ نہیں لتھا تو وانڈے جان دیاں گلاں کرنا ہے۔ سردار عبداللہ 3 مہینے گزرے نے تو ملک شام دیاں گلاں کرنا ہے۔ بی بی آمینہ دا دل پھس پیا ہے۔ سردار عبداللہ دے نے آمینہ چند دنوں دی گل کاروبار لئی جا رہے ہیں، جلدی واپس آ جاؤں گا۔ میاں بیوی محوے گفتگو نے تے آمینہ دیئے وے سردار کتنے کو دن لگن گے۔ سردار عبداللہ دے نے اونٹ کوڑے دا سفر مکیوں ملک شام 1 مہینے دا سفر، 1 مہینہ کاروبار سے اندر قیام کرنا، 1 مہینہ واسی آمینہ 3 مہینیاں دی گل تے کلیجے نو رگ پہ گیا ہے، ٹھنڈا ہاکا پڑے ہے۔ خیر بی بی آمینہ نے اجازت دے دیتی، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ابو جان اپنی زوجہ محترمہ بی بی آمینہ کو اجازت لے کے کر دے رشتہ دار والد محترم پائیاں دوسریاں تیسریاں نو مل کے نکل دینے پہ پہلا دن آج پہلا دن عبداللہ عمر 25 سال دیئے میرے آقا دا ابو عبداللہ پہلا دن تجارت دے سلسلے اندر ملک شام جا رہے ہیں۔ میرے آقا دیاں پھپھیاں آپ دے چچا آپ دے دادا حویلی تک حویلی دے بڑے گیٹ تک الوداع کرن واسطے آئے کہ بی بی آمینہ بھی دروازے تے کھلو کے اپنے خامن نو الوداع کر دی ہوئی ہے۔ آمینہ تک رہی ہے اے قافلہ مکیوں نکل رہا ہے، ایک اونٹ تے عبداللہ بیٹھے نے۔ سردار عبداللہ اے قافلہ دور دور جا رہا ہے، جویں جویں قافلہ کھاں تو دور ہوندا جا رہا ہے بی بی آمینہ دے کلیجے نو رگ پیندا جا رہا ہے تے اگے پتھراں دا ایک پہاڑ دا ٹیلا آیا۔ سردار عبداللہ نے گردن پھیر کے بی بی آمینہ دی طرف الوداعی ہاتھ لہرا کے سلام کیتا ہوئے گا تے بی بی آمینہ سلام دا جواب دے رہی ہے۔ غیب تو آواز آئی نہیں آمینہ آج تو اجازتاں جے کے دن نو توڑ رہی ہے۔ آمینہ تینوں نہیں پتا نہ ہی عبداللہ نو پتا ہے جان والا تے قیامت تک مڑ کے کوئی نہیں آنا۔ عبداللہ نو نہیں پتا میں چند مہینے دی چھٹی لے کے جا رہے ہیں، میں تے واپسی مکے آنا ہی کوئی نہیں، مرضیاں رب دیاں۔ قافلہ پہاڑ دی اوٹ اندر بی بی آمینہ روندیاں روندیاں اپنے کمرے اندر آ گئی۔ لوگوں ادھر کی ہے عبداللہ چل دیاں ملک شام پہنچ گئے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ماں آمینہ دے بطن اندر ایام گزار دینے پہ مہینے 2 گزر گئے، 3 مہینے گزر گئے تے بی بی آمینہ نے انگلاں تے دن گن گن کے گزارے۔ حضرات گل سن لو 3 مہینے گزرے، قافلہ واپس آیا ہے تے قافلے والے آ کے آندے نے سردار عبدالمطلب نظراں پاک وڈیری عمر دا بابا، اوے بابے او گل سن لو نوجوانو، ماپیاں نو اولاد نال پیار ہی بڑا ہوندا ہے۔ اللہ ذوالجلال دی قسم پتراں نو کنڈا چبے ماپیاں نو گوارے نہیں، بوڑھا باپ نظراں پا کے ویندا ہے میرا بیٹا چھوٹا سردار عبداللہ نظر نہیں آندا، ایک بول کے آندا ہے سردار عبدالمطلب جی تہاڈا بیٹا عبداللہ واپسی یثرب مدینے بیمار ہو گیا ہے، اپنے بیٹے دا پتہ کرا لو۔ عبداللہ تے یثرب بیمار نانکیاں دے کول لیٹیا ہویا ہے۔ سردار عبدالمطلب نے جلدی نال عبداللہ دے دوسرے بے برا اپنے بیٹے حارث نو بھیجے، حارث جا میرے بیٹے عبداللہ دا پتہ کر کے آ تے نال کہہ دیتا حویلی والیو اے گل آمینہ نو نہ دسیا دے، میری نو آمینہ کتے پریشان نہ ہو جاوے۔ حارث نو مکیوں مدینے روانہ کر دیتا ہے۔ حارث منزل با منزل سفر طے کر دے مدینے پہنچے ہیں، لوگ باروں مدینے شہر اندر داخل ہو رہے نے۔ حارث آندا لوگوں میں عبداللہ دا ماجم ویر مکیوں آیا ہوا تے میرے ویر عبداللہ دا کی حال ہے؟ لوگ آندے نے حارث یار بڑی دیر کر کے آئے، تیرا ویر عبداللہ تے دنیا چھٹ گیا ہے، اسی ہونے دفن کر کے آئے ہیں۔ حارث نو ویر عبداللہ دا چہرہ ویکھنا نصیب نہیں ہویا۔ میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے ابو پردیس دے اندر انتقال کر گئے، یسرب والیاں نے دفن کر دیتا ہے۔ حارث روندیاں روندیاں مکے آئے تے آوندیاں ہی اپنے والد محترم سردار عبد المطلب نو خبر دیندے نے، بورے والے او گل ذرا غور نال سنیا جے، ماں باپ بڑا ہوئے، نوجوان بیٹے دی خبر دی وفات دی خبر آئے، اللہ ذوالجلال دی قسم بڑے ماں باپ تے قیامت برپا ہو جاندی ہے۔ خبر پہنچی سردار عبد المطلب جی، حارث بول کے آندا ہے ابو میں مدینے پہنچیا، اجے میں پہنچیا نہیں تے ویر عبداللہ پہلا ہی فوت ہو جاندا ہے، وے ابو مینوں تے چہرہ ویکھنا نصیب نہیں ہویا۔ تے بڑا عبد المطلب تائی مار کے رو پیا، عبداللہ نال پیار ہی کچھ عجیب ہے تے روئی جاندا ہے۔ اللہ ذوالجلال دی قسم روندیاں روندیاں سردار عبد المطلب اٹھدا ہے تے بی بی آمینہ نو خبر دین لئی، بی بی آمینہ نے دیکھے کہ سردار عبد المطلب ترے آندے نے، اپنے کمرے چوں باہر نکل کے آئیاں تے آندیاں نے وے سردار عبد المطلب، وے ابا جان قافلہ تے آ چکے ہیں، وے ابو عبداللہ دی خبر دسو عبداللہ دا کی حال ہے، قافلہ سارا مکے پہنچ چکے ہیں۔ سردار عبد المطلب لڑکھڑاں دی زبان نال گل کرنا چاہندے نے تے بی بی آمینہ دا دل پھس پہ ہے، خدا خیر کرے تے سردار عبد المطلب چھوٹا سردار خیر نہ لیے تے سردار عبد المطلب آندے نے نی آمینہ عبداللہ رب دے حوالے تینوں میرے حوالے کر گیا ہے، نی بیٹی او فیصلہ جیڑا میرے تیرے تے آنے والا ہے آج عبداللہ تے آگے ہے۔ حضرات نہیں موت کسے نو چھوڑ دیجئے، اے بچہ چند مہینے آندا آخری پیغمبر کائنات دا سردار اج ماں دے بطن اندر ہے، اے نہیں ویندی اس بچے نے کل نو دنیا تے تشریف لے آنا ہے، اے کنو ابو ابو کہے گا، اے نو باپ دے سہارے دی لوڑ ہے، اے نہیں ویندی نہیں موت کسے نو چھوڑ دیجے، چون چون کے کلیاں توڑ دیجے، مکھ پیاریاں بلوں موڑ دیجے، پڑھو لا الہ الا اللہ، رکھ یاد قبر دی کندانو، رکھ یاد قبر دی کندانو، بولنا جاویں کفن دیا بندانو، چھڈ جانے زنفر زندانو، پڑھو لا الہ الا اللہ۔ تے بی بی آمنہ نو عبداللہ دی وفات دا بڑا صدمہ ہویا ہے، ایک تے نشانی بطن دے اندر پل دی پئی ہے تے دوسرا چند گنتی دے دن شادی تو بعد گزارے نے تے آمنہ دی وی عبداللہ اجے تے شادی دا چاہ نہیں لتھا، حتیٰ تو مہندی نہیں لتھی، تو جدائیاں دے کے چلا گیا ہے، بورے والے مرضی پروردگار دی ہے، آندے نے نا اللہ ذوالجلال دی قسم ہے، اے جگ مٹھا اگلا کہن ڈٹھا، اور زبان چو کلمات کہنے والوں میں نہ بکواس کر دینے جھوٹ بول دینے، اللہ ذوالجلال دی قسم ہے جو رب نے ٹائم لکھ دیتا ہے، میں تو اپنا ٹائم گزار کے آخر دنیا چھوڑ کے چلے جانا ہے، جدو آقا دا باپ ہی دنیا تے نہیں رہا، جدو آپ دی مائی نہیں رہی، اب ویخنا کتنی ضرورت ہے، اجے آقا آئے نہیں، 6 مہینے پہلے باپ عبداللہ دنیا تو چلا جاندہ ہے، اج سجن ساتھی بیلی چھڑی جانا وا، جیندے وچ رہندا سا حویلی چھڑی جانا وا، اج سجن ساتھی بیلی چھڑی جانا وا، جیندے وچ رہندا سا حویلی چھڑی جانا وا، اللہ جانے نال ساڈے اگے کی ہونا ہے، بے کے میرے کول پھر سارے آنے رونا ہے۔
ਮੁੱਕੇ ਜਦੋਂ ਸਾਹ ਮੇਰੇ, ਮੁੱਕੇ ਜਦੋਂ ਸਾਹ ਤੇਰੇ, ਮਿੱਟੀ ਦਾ ਤੂੰ ਹੋਣਾ ਏ, ਬਹਿ ਕੇ ਤੇਰੇ ਕੋਲ ਫਿਰ ਸਾਰਿਆਂ ਨੇ ਰੋਣਾ ਏ। ਇੱਕ ਦਿਨ ਸਾਵਾਂ ਵਾਲੀ ਐ ਡੋਰ ਟੁੱਟ ਜਾਵੇਗੀ, ਫਿਰ ਇਸ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਗੱਲ ਮੁੱਕ ਜਾਵੇਗੀ। ਇੱਕ ਦਿਨ ਸਾਵਾਂ ਵਾਲੀ ਐ ਡੋਰ ਟੁੱਟ ਜਾਵੇਗੀ, ਫਿਰ ਇਸ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਗੱਲ ਮੁੱਕ ਜਾਵੇਗੀ। ਹੋ ਕੇ ਚੁੱਪ ਚਾਪ ਬੂਆ ਅੱਖੀਆਂ ਦਾ ਮੈਂ ਟੋਣਾ ਏ, ਬਹਿ ਕੇ ਮੇਰੇ ਕੋਲ ਫਿਰ ਸਾਰਿਆਂ ਨੇ ਰੋਣਾ ਏ। ਮੁੱਕੇ ਜਦੋਂ ਸਾਹ ਤੇਰੇ, ਮਿੱਟੀ ਦਾ ਤੂੰ ਹੋਣਾ ਏ, ਬਹਿ ਕੇ ਤੇਰੇ ਕੋਲ ਫਿਰ ਸਾਰਿਆਂ ਨੇ ਰੋਣਾ ਏ। ਘਰ ਘਰ ਗੱਲਾਂ ਮੇਰੀ ਮੌਤ ਦੀਆਂ ਹੋਣੀਆਂ, घर घर गल्लां तेरी मौत दियां होनियां, वेख वेख अखां मैनू सब दियां रोनियां। कफन दे विच मुख अपना लकोना ए, बह के मेरे कोल फिर सारियां ने रोना ए। मुक्के जदू सा मेरे मिट्टी दा मैं होना ए, बह के मेरे कोल फिर सारियां ने रोना है। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अजे दुनिया ते आए नहीं, बाप पहले ही फौत हो जाता है। ते बीबी आमना दे दिल ते की गुजरदी गल सुन ले। बीबी आमना ने रो रो के दिन गुजारे, खैर मर्सियां रब दियां, कुदरतां रब्बे जुल जलाल दियां, मेरे तेरे पीरो मुर्शद जनाब मुहम्मद उच्ची कह दियो सल्लल्लाहु अलैहि वसल्लम। बीबी आमिना दे बतन दे अंदर अजाम गुजार देने पे ते दिन करीब करीब आका दुनिया ते तशरीफ ले आने वाले गल सुन लो। एक दिन मक्के दियां बीबियां मेरे पाक पैगंबर दे दादा सरदार अब्दुल मुतलिब दे कोल आईयां, आके आंदियां ने वे सरदार एक गल करनी चाहनी आ, एक शिकवा लैके आईयां वा, शिकायत लैके आईयां वा। सरदार अब्दुल मुतलिब आंदा कादियां शिकायतां में, इधर रबीउल अव्वल दा महीना करीब, मेरे तेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दुनिया पे तशरीफ ले आने वाले खुशखबरियां में ते गल सुन लो। दिन करीब अशाम पैदाइश करीब करीब लोग अब बीबियां आईयां, आंदियां ने सरदार शिकवा लैके आईयां, तुहाडी नो आमिना सरदार छोटे सरदार अब्दुल्ला दी बेवा घरों बाहर निकलदी है, जिधर जांदी है खुशबुआं ही खुशबुआं आउंदियां ने, बड़ा आला परफ्यूम इतर इस्तेमाल कर अल्लाह दा वास्ता जे। बीबी आमिना नु रोको, बेवा औरत है, ए दिन बड़े बीबियां ते अजीब हुंदे ने। बीबी नु रोको ते सरदार अब्दुल मुतलिब मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी दादी जिंदा नाम फातिमा है, फातिमा नु बुलाया, जानी फातिमा आमिना नु रोकिया ते मेरे आका दी दादी आंदी है, वे सरदार मेरा जी नहीं करदा कि मैं आमिना नु कोई गल करां, जे करनी जे ते आप ही कर लो। सरदार अब्दुल मुतलिब वडेरी उम्र दा बाबा उठ पिया ते बीबी आमिना दे कोल चला गया। मेरे पाक पैगंबर दी अम्मी जान बीबी आमिना दे कोल जाके सरदार अब्दुल मुतलिब आंदे ने, बेटा नी आमिना मैं तेरे नाल गल करना चाहना, अर्ज लैके आया। बीबी आमिना आंदी वे अब्बा 100 गल करो, एक नहीं। सरदार अब्दुल मुतलिब मेरे पाक पैगंबर जनाब मोहम्मद
صلی اللہ علیہ وسلم دے دادا جان فرماندے نے آمنہ اج شکوا ملے ہیں، اج شکایت ملی ہے کہ آمنہ خوشبو بڑا استعمال کر دی ہے نی بی بی اللہ دا واسطہ ہی اے دن بڑے عجیب نے پیدائش دا وقت قریب ہے تے عبداللہ دی بیوہ نی آمنہ تو خوشبو لگائیں گل پھب دی نہیں اللہ دا واسطہ ہی بوڑھا عبدالمطلب ترلے کیتی جاندہ ہے تو خوشبو نہ لگایا کر تے آمنہ زاروں قطار رو پئی اکھاں چوں آنسو جاری نے تے بول کے کیا دی ابو تانوں غلط فہمی ہوئی ہے رب ذوالجلال دی قسم ہے خوشبو لگانا تے دور دی گل ہے آمنہ نے تے کدی خوشبو نو ویکھیا ہی کوئی نہیں اللہ اکبر اللہ تے عبدالمطلب آندے نے آمنہ پھر گل کی ہے آمنہ آندے وے عبدالمطلب وے ابا جان گل سن لے جدوں دا بچہ سردار عبداللہ دی نشانی میرے بطن اندر آئی ہے میں عجیب گلاں وینی ہاں وے ابو تو خوشبو دی گل کرنا ہے اللہ ذوالجلال دی قسم جس گلی بازار چوں آمنہ گزر جائے گلی دے درخت گلی دے پتھر چک چک کے آمنہ نو سلامی کرن لگ جاندے نے بے ابو گل سن لے میں جدو گلی اندر نکلا رب ذوالجلال دی قسم ہے کوئی پتھر روڑا میرے پاؤں دے نیچے آئے او پتھر پتھر نہیں بلکہ ریشم تے روئی بن جاندے بڑے والے منو پھر ساریاں برکتاں میرے مصطفیٰ دیاں نے اچھی بولو ساریاں برکتاں میرے مصطفیٰ دیاں پہ آمنہ دی ابو جس گلی چو گزرا جتھے آمنہ تھک سٹے ہن خوشبوئیں خوشبوئیں بے ابو گل سن لے جدو کار دے اندر میں بیٹھی ہوا تے پرندے دائیں بائیں بیک تے پرندے اپنی بولیاں بول دینے بے ابو نہ جانے کی آندے نے میرا تصور پرندے آندے ہون گے اوے پورے والے او دکھی لاچار بندہ بیمار بندہ ساری رات آسمان دی طرف ویندا تاریاں دی طرف ویندا پتہ نہیں دن کدوں چڑھے گا اے پرندے بھی آمنہ دی طرف ویندے نے پتہ نہیں جہالت کدوں مٹے گی آفتاب نبوت پتہ نہیں کدوں چمکن والا ہے بی بی آمنہ دی ابو گل سن لے جدوں میں سہیلیاں دے نال کروں باہر جانیاں رب ذوالجلال دی قسم ہے میریاں سہیلیاں مکے دیاں بیبیاں دھوپ دے اندر تردیاں نے تہاڈی نو جدوں بازار اندر جاندی ہے آسمان تو ایک بدل دا ٹکڑا آ کے آمنہ تے سایہ کر دیندا ہے تے قرآن آندا فلما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین میرے آقا آئے موجزات لے کے آئے قوم دے لوگ آندے نے معاذ اللہ جادوگر نے تے بی بی آمنہ دی وے ابو موک دی مکاواں اج پھلا کنویں تے میں پانی پرن واسطے گئی وے ابا گل سن لے میں پانی پرن واسطے پھلا کنویں تے گئی سہیلیاں نال نے اینا اپنے اپنے پانی والے ڈول برتن کنویں اندر سٹے کھچ کے باہر کر دیا نے ابو جدو تواڈی نو آمنہ دی واری آئی عبداللہ دی بیوہ دی واری آئی اللہ ذوالجلال دی قسم ابا میں پانی والا ڈول پانی والا بوکا ہاتھ اندر پھڑے ہے کنویں دے قریب گئی وے ابو اجے ڈول سٹیا کوئی نہیں رب اکبر دی قسم ہے کنویں دا سارا پانی جوش مار کے میرے قدماں اندر آ پیا جاندا ہے منو پھر ساریاں برکتاں تے میرے مصطفیٰ دیاں نے ساریاں سعادتاں اچھی بولو میرے مصطفیٰ دیاں تے ربیع الاول دا مہینہ سوموار دا دن عبد الرحمن بن عوف دی والدہ عثمان بن ابی العاص دی والدہ بیان کر دی ساری رات بی بی آمنہ دے کول صبح صادق دا ٹائم ککڑ دی تیجی بانگ دا ویلا مرغے دی تیجی بانگ دا ویلا آمنہ دے لال کائنات دے سردار بی بی آمنہ دی گود اندر تشریف لے آئے دکھیاں دے دکھ ٹلے موسم آیا ہے بہار دا آمنہ دا چن چڑھیا دن سوار دا پھر کہہ دیو
دکھیاں دے دکھ ٹلے موسم آیا ہے بہار دا آمینہ دا چن چڑیا دل سوار دا عبد الرحمن بن عوف دی والدہ بیان کر دی صبح صادق دا ٹائم اینج لگدا ستارے ٹوٹ کے زمین تے آ رہے نے رات کپڑے سیندیاں آندی میرے کو سوئی ڈگی زمین تے گم ہو گئی اندھیری رات ہے صبح آقا آمینہ دی گود اندر تشریف لے کے آئے رب اکبر دی قسم زمین تے ڈگی آقا دے حسن دی چمک دی وجہ نال زمین تے ڈگی سوئی نظر آ رہی ہے تے گل سن لو ایک لونڈی ام ایمن برکائیں دا نام دوڑ پئی سردار عبد المطلب بیت اللہ دی اندر طواف کرتے نے پہ تے دوڑ دی آندی وے سردار مبارک ہوئی سردار مبارک ہوئی سردار مبارک ہوئی سردار عبد المطلب آندے نے ام ایمن برکا قادیاں مبارکہ برکان دیئے سردار رب نے تیریاں سکیاں ٹیڑیاں نو تیریاں سکیاں کجوراں نو ہریاں کر کے رب نے پھل لا دیتا ہے رب نے تیرے بیٹے عبداللہ مرحوم دے کر چن جیسا بیٹا تا فرمایا تے میں پڑھیا شریعت دے اوراق تے سردار عبد المطلب اور داد کے انو پوتریاں نال بڑا پیار ہوندا ہے نانکیاں نو دوتریاں نال سردار دوڑدا کر دروازے تے آیا شاہ عبد الغنی کاموں کی والے لکھ دے نے سردار دروازے تے آیا ایک چوکیدار تلوار لے کے کھڑا ہے آندا سردارہ رک جا سردار آندا اللہ دا واسطہ ہی کون ہے تو میں جڑا بچہ پیدا ہویا اوندا دادا وا میں اپنے پوترے دی زیارت کرنا چاہنا مینوں نہ روگ تے جڑا محافظ ہے باڈی گارڈ بول کے کی آندا سردار میں رب ذوالجلال دا بھیجا ہویا نوری فرشتہ وا آسمان تو نوری ملائکہ آسمان تو رب دے فرشتے تیرے پوترے دی زیارت لے آئے نے رب ذوالجلال دا آرڈر ہے جب تک آسمان دے سارے فرشتے اس یتیم محمد دی زیارت نہ کر لین اتنی دیر تک تے دادا بھی زیارت نہیں کر سکتا اللہ اکبر اللہ تھوڑی دیر گزری فرشتے زیارت تو واپس چلے گئے دادا اندر تشریف لے کے آیا تے ام ایمن نے سفید کپڑے اندر لپیٹ کے میرے آقا نو دادے دے حوالے کیتا ہے دادا چہرے تے نظرہ پاندا ہے تے رو پیا کسے پوچھیا کیوں رونا ہے آندا چن جیسا بیٹا ہے چن جیسے چہرے والا کاش اج میرا بیٹا عبداللہ زندہ ہوندا اپنے لال نو ویکھ کے کنیاں خوشیاں کر اولاداں نال ماپیاں نوں بڑا پیار ہوندا ہے اگر بیٹا پیدا ہوئے ماں باپ خوشی کردے نے مٹھائیاں تقسیم کردے نے سردار عبد المطلب رو پے آندے نے کاش اج میرا بیٹا عبداللہ زندہ ہوندا کنیاں خوشیاں کردا پر مرضی رب ذوالجلال دیاں عبد المطلب ویکھ جاندے نے آندے نے لوگو کائنات دے اندر میرے پوتے جیسا کسے دا پوتا کوئی نہیں کسے کہ عبد المطلب سچ کہہ رہے ہیں آمنہ کہہ رہی ہے میرے لال جیسا کائنات اندر کسے دا لال کوئی نہیں حلیمہ کہہ رہی ہے میرے بال جیسا کائنات اندر کسے دا بال کوئی نہیں حسنین کہہ رہے ہیں ساڑھے نانے جیسا کائنات اندر کسے دا نانا کوئی نہیں فاطمہ کہہ رہی ہے میرے ابے جیسا کائنات اندر کسے دے ابا کوئی نہیں تے گل سن لو ابو بکر کہہ رہے ہیں میرے یار جیسا کائنات اندر کسے دا یار کوئی نہیں حضرت بلال کہہ رہے ہیں میرے آقا جیسا کائنات اندر کسے دا آقا کوئی نہیں رب ذوالجلال نے فرمایا لوگوں تواڈیاں گلاں ساریاں دیاں ٹھیک نے پر میں رب دی سنو میں رب کی آنا میرے محمد جیسا پورے زمانے اندر کوئی نہیں میرے محمد جیسا میں رب دے پورے خزانے اندر کوئی نہیں
رب ذوالجلال نے فرمایا میرے محمد جیسا، میرے محبوب جیسا میں رب دے پورے خزانے اندر کوئی نہیں۔ سردار عبد المطلب نے پڑھیا تے گل سن لو، بیت اللہ دا طواف کر کے میرے آقا نو لے گئے سجدے پہ کے شکر ادا کیتا ہے۔ 3 دن دودھ بی بی آمینہ نے پلایا، پھر سویبہ لونڈی نے 7 دن دے ہوئے لوگاں نو بلایا دعوت تے دعوت اونٹ ذبح کیتے نے، دعوت ہو رہی ہے مکے دے لوگ آئے تے سرداراں دا نہیں آمینہ بیٹی ہے، بچے دا نام کی رکھنا ہے تے گل سن لو آمینہ کی آندی ہے بے سردار عبد المطلب جدو بچہ میرے بطن اندر سی ایک بزرگ خواب اندر ملاقات کردہ آندہ نہیں آمینہ اے تیرا لال کائنات دا سردار بنن والا ہے، جدو دنیا تے آئے دا نام تو محمد رکھنا صلی اللہ علیہ وسلم تے گل سن لو بڑی پیاری بات کسے کی تھی، محمد دے دادے چاچے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے صلی اللہ علیہ وسلم، محمد دے چاچے بابے تے تائے محمد جا 7 دل دے ہوئے تے آئے دعوت کٹے ہو کے بیندے نے سارے محمد دے دادے نو کہندے نے سارے عبداللہ دی بن کے نشانی جو آیا کی نام اس دا رکھیا رکھایا دادے نے سنیا اگوں سنایا اس بچے دا نام میں محمد ٹکایا صلی اللہ علیہ وسلم محمد جا سنیا تے پہ گئے ککارے محمد دے دادے نو کہندے نے سارے عبدالعزا رکھنی یا عبد المنات اے ساڈے نزدیک کوئی ہندی گل بات ہے کی نام محمد اوکھا جے آئے کی نام محمد انوکھا جے آئے دادے نے سنیا اندر صدائے میرے نبی نو گودی وچ پاکے لے آئے لگے کہن سب نو لگے کہن سب نو اے اکھاں تے چکو میرے سونے بچڑے دا ذرا مکھڑا تے تکو جنو تک تک نہیں ٹھر دیا اکھاں میں اندہ نام محمد نہ رکھا تے کی نام رکھا بڑا ہی پیارا ہے نام محمد بڑا ہی نیارا ہے نام محمد صلی اللہ علیہ وسلم تے روٹین بڑی ہے پنڈا چو دیہاتا چو دائیاں ہوندیاں نے بچے لے کے جاندیاں نے دائیاں دا قافلہ آیا تے سمجھیا محمد یتیم صلی اللہ علیہ وسلم باپ کوئی نہیں سرتے ایک دائی حلیمہ کمزور جی سواری لاغر کمزور سب تو پیچھے رہ گئی دائیاں آئیاں پر میرے آقا نو چکیا نا لوگ آندے نے دائیاں نے آقا نو پسند نہیں کیتا میں آنا رب ذوالجلال نے حلیمہ تو علاوہ جتنی دائیاں نے میرے آقا لی پسند ہی نہیں کیتا دائیاں بچے چوکے واپس تر پئیاں مکہ سارا بچیاں تو فارغ ایک ہی بچہ جڑا محمد صلی اللہ علیہ وسلم باپ دا سایہ سر تے کوئی نہیں یتیم بچے ہے حلیمہ نو پتہ لگا حارس اپنے خاوند روان دی حارس جے تو آکے یتیم نو چک لے آنیا سہیلیاں تانے دین گیا حلیمہ خالی موڑائی ہے خالی جاننا لو چنگا ہے یتیم نو لے جانیا حارس آندہ ٹھیک ہے حلیمہ چل دی آمینہ دے دروازے تے آئی تے گل سن لو ایمن نے دروازے کھولے ہے تے حلیمہ نو آمینہ دی آمینہ بی بی آمینہ دی حلیمہ میرے لال محمد صلی اللہ علیہ وسلم نو یتیم سمجھ کے چھڑ نہ جائی میرا لال بڑیاں برکتہ مقدرہ والا ہے تے گل سن لو سفید کپڑے اندر ایمن نے میرے پاک پیغمبر نو چوکے جدو حلیمہ نو پکڑایا چہرے تو کپڑا ہٹایا حلیمہ دی آمینہ رب اکبر دی قسم ایہو جا لال تے آج تک میں دیکھیا ہی کوئی نہیں سونے محمد ورگا
حسن و جمال کوئی نہ اللہ دی قسم جگتے مل دی مثال کوئی نہ پھر کہہ دیو اچھی کہہ کاف کن دیاں منزلاں اج پہلیاں سن کاف کن دیاں منزلاں اج پہلیاں سن جدوں میرے محمد دی لوئی ہوئی سی اللہ نے لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دی اج گوئی ہوئی سی آیا سارے جہان دا تے چن بن کے وچ بائبل دے جندی پیش گوئی ہوئی سی شمشام زمین نو تے باغ لگے اے جڑی مدتاں تو موئی ہوئی سی اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ رحیم و کریم واسطے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء سرور کائنات جناب محمد الرسول اللہ تھوڑی تھوڑی ہمت کرو صلی اللہ ہو کہہ دیو سارے نہیں بولے صلی اللہ ہو علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے دوستو بزرگو ساتھیو اللہ والو نوجوان ویرو اج دا تبلیغی و اصلاحی پروگرام جنہ بھائیوں نے محنت کوشش کر کے اج دا پروگرام رکھیا دعا کرو کہ پروردگار انہاں دی محنت اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اچھی آمین کہہ چھڑو مسجد انتظامیہ خطیب و امام دیگر دوست احباب اللہ سبنا دا آنا مل بیٹھنا اپنے دربار اندر قبول فرمائے نہایت قابل احترام استاد محترم مولانا عتیق الرحمان عتیق صاحب حافظہ اللہ تعالی جو کہ مسجد حاضہ دے خطیب نے قاری عبید الرحمان صاحب امام مسجد حاضہ مسجد انتظامیہ اللہ پاک سبنا دی محنت اپنے دربار اندر قبول فرمائے تسا حضرات دے سامنے اللہ دے فضل و کرم دے نال الحمدللہ ثم الحمدللہ بقیت السلف فضیلت الشیخ عالم بعمل حضرت مولانا محمد یعقوب عابد صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمانے اور ساڑھے بزرگ فضیلت الشیخ بقیت السلف خواجہ سیف الرحمن صدیقی صاحب حافظہ اللہ تعالی دعا کرو کہ اللہ بزرگان و صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے تشریف فرمانے میاں عبدالشکور صاحب دیگر دوست احباب مقامی علماء کرام اور میرے استاد محترم مناظر اسلام مفتی اعظم شیخ الحدیث و تفسیر مفتی عبد الرحمن شہین صاحب الاسری حافظہ اللہ تعالی اللہ پاک میرے سمیت تمام علماء کرام بزرگاں دا آنا مل بیٹھنا اپنے دربار اندر قبول فرمائے میرے تو قبل جماعت دے بہترین خطیب حضرت مولانا عبدالستار المدنی صاحب حافظہ اللہ تعالی اور اونا تو بعد نوجوان رہنما محترم حضرت مولانا حافظ محمد تنویر شاکر صاحب اور دیگر دوست صاحباب جنہوں نے خطاب فرمایا اللہ پاک سبنا دی حاضری قبول فرمائے اچھی آمین کہہ دیو اللہ پاک تو انو جیوندیاں بھی رکھے تے جاگدہ بھی رکھے
ਇਹ ਦੁਆ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਲਈ ਕਰ ਰਿਹਾ, ਮੌਲਵੀਆਂ ਲਈ ਤੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਵਾਸਤੇ ਚਲੋ ਤੁਸੀਂ ਆਮੀਨ ਘੱਟ ਕਹਿਣੀ ਹੁੰਦੀ ਏ, ਆਪਣੇ ਲਈ ਤੇ ਉੱਚੀ ਕਹਿ ਛੱਡੋ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਤੁਹਾਨੂੰ ਜਿਉਂਦਿਆਂ ਵੀ ਰੱਖੇ ਤੇ ਜਾਗਦਾ ਵੀ ਰੱਖੇ। ਸਾਡੇ मोहतरम भाई अब्दुल कदीर साहब ए कैमरामैन, इन्हां वास्ते भी दुआ करना अल्लाह पाक इन्हां दी हाजरी कबूल फरमाए और इन्हां नूं नेक नरीना औलाद नसीब फरमाए। उच्ची आमीन कह दो। भाई साडे बाबा जी लुकमान साहब बैठे ने, सारे दोस्त अहबाब प्यार मोहब्बत वाले, अल्लाह कबूल फरमाए तुहाडा आना मिल बैठना। तवज्जो मेरी तरफ हजरात, रब दे कुरान चू जड़ा मकाम पढ़े है, परवरदिगार कायनात दे इमाम जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी आमद दा तज़किरा फरमा रहे ने। वेख्या ना, रबीउल अव्वल दा महीना, लोग झंडियां लगा के जश्न मना रहे ने, आप दी आमद दे तज़किरे मिलाद मना रहे ने जी। असी भी अल्हम्दुलिल्लाह कायल हां, मिलाद दा मानी हुंदा है पैदाइश, मिलाद आमद विलादत इको ही मानी है। हजरात असी इंशाअल्लाह झंडियां लगा के भंगड़े पा के नहीं, कायनात दे इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी आमद दियां गल्लां दस के इंशाअल्लाह मिलाद दा तज़किरा करांगे। आप आए किस दौर अंदर आए, कदू आए, हालात की सन, किस महीने अंदर आए, किस दौर अंदर आए, किस अंदाज नाल आए, इंशाअल्लाह ये चंद बातां मैं तुसा अहबाब दे सामने दसना चाहना, जरा गौर फरमाना और तवज्जो देना, तशरीफ रखो। अल्लाह जुल जलाल ने अपने आखिरी पैगंबर नूं इस कायनात अंदर भेज के मोमन बंदियां ते ईमान वालियां ते बहुत बड़ा एहसान फरमाया और परवरदिगार एहसान जितला रहे ने। आका आए किस दौर अंदर ने, कुरान इशारा कर रहे हैं, वा इन कानु मिन कबल लफी ज़लालिम मुबीन, हर पासे जहालत ही जहालत दी गुमराही दी अंदर लोग डुबे हुए ने। इस दौर अंदर कायनात दे इमाम तशरीफ लेके आए, लोगां नूं जीन दा, जिंदगी गुजारन दा वल ते ढंग मेरे आका अलैहि सलाम ने आके दसिया। इन्हां दी रहनुमाई लई रब्बे जुल जलाल ने कायनात दे इमाम नूं, आखिरी पैगंबर नूं इस कायनात अंदर मबूस फरमाया। जिस दौर अंदर जहालत, चोरियां, डकैतियां, बेहयाई, बेगैरती दे पहाड़ आम ने। हजरात कोई बुत्तां नूं पूजदा है, कोई दरख्तां नूं सजदे करदा है, कोई कबरां नूं सजदे करदा, तरह तरह दे अपने अपने अलहदा रब बनाए ने मुख्तलिफ अंदाज के अंदर। अगर एक घर के अंदर 9 जी ने ते 9 ही रब बनाए ने। ऐ पुत देने वाला, ऐ धियां देने वाला, ऐ बिगड़ी बनाने वाला, ऐ मुश्किल कुशाए, ऐ रोजी देने वाला, ऐ हाजत रवाए। हर बंदे ने, हर औरत ने अपने अपने इलाह बनाए ने। हजरात कौम शराब खाने अंदर, जुए खाने अंदर, लड़ाइयां झगड़ियां दे अंदर मसरूफ है। जदों जैसी जहालत इस कायनात अंदर छा गई, औरत दा मकाम पहचानिया नहीं जा रहा, मां बेटी दी तमीज खत्म हो गई, बेटियां नूं जिंदा दफन कीता जा रहा है। कायनात दे इमाम रुशदो हदायत लई, रहनुमाई लई इस कायनात अंदर तशरीफ लेके आए और मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद, उच्ची कह दियो, बर्फ दियो गोलियां, उच्ची कह दियो, सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ लेके आए। आ लोगो, बेटियां नूं जिंदा दफन करने वाले, इस तरह दे लुटेरे, काबा दे रब दी कसम है, इस तरह दे मुहाफिज बन जांदे ने। डाकू चोर पहरेदार बन गए, शराब खाने, जुए खाने, पुत खानियां दे अंदर टाइम जाया करने वाले, परवरदिगार दे दर ते आके एक इबादत गुजार, अरशा वाले रब दी इबादत करने वाले बंदे बन जाते ने। आओ जरा गौर फरमाओ, मेरे पाक पैगंबर किस दौर अंदर आए। लोगों, बिलाल आका को आया, अब देखो मोटे मोटे होठ, रंग दा काला है, टुटियां चपलियां दे नाल चलदा, अरब दी पथरेली जमीन ते वे आका ने कलेचे लाया। काबा दे रब दी कसम है, ऐसा इनकलाब आया, ए बिलाल चलदा अरब दी पथरेली जमीन ते वे, पैरां दे खड़ा करशे बरीन ते जा रहे ने। जन्नत अंदर हूरा सुन रही ने। मेराज दी रात मुहम्मद करीम ने सुनी, सल्लल्लाहु
علیہ وسلم آقا کس دور اندر تشریف لا کے آئے؟ قرآن آندا وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ جہالت ہی جہالت، اے دا مطلب اے نہیں کہ وہ بیوقوف لوگ سن، انہاں نو دنیا جہان دا پتہ نہیں، نا عقل رکھن والے، شعور رکھنے والے لوگوں، میں تاریخ دی کتاب اندر پڑھیا، اتنے عقل مند، اتنے دانا، اگر اینا کفار دا کوئی ٹولا سفر تے جا رہے ہوندا نا، اے سفر دے اندر جا کے پانی دی ضرورت پہ جاندی، ایک بندہ اونٹ تو نیچے اتر کے انج مٹی دا رگ بھردا، مٹی دا بک بھر کے انج نک نو لا کے سونگدا تے سارے قافلے نو دس دیندا لوگوں اتنے میل سجے پاسے، اتنے میل کھبے پاسے، اتنے میل اگے، اتنے میل پیچھے پانی دور ہے۔ یعنی میں جڑی گل دسنا چاہنا، اتنے دانا مٹی سونگ کے پانی کنی کو دور ہے اندازہ لگا کے دسن والے، لیکن کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دی نبوت رسالت تسلیم نہیں کی تھی، رب دی توحید تسلیم نہیں کی تھی، اس واسطے قرآن انہاں نو جاہل کہہ رہے ہیں۔ اس ضلالت و گمراہی دے اندر میرے آقا علیہ السلام کس دور اندر آئے، غور کر دے جانا۔ میں چند باتاں سمجھا کے اگے بات توڑنا چاہنا۔ آقا کس دور اندر آئے، لڑائی جھگڑے اندر قوم انی بدنام ہے۔ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ آقا کدوں آئے؟ ایک بیوقوف بندہ، بہت بڑا میلہ لگدا ہے تے نامی گرامی پہلوان اے گل میرے آقا دی آمد تو پہلا دی چھے، کیسا دور ہے، اے میلے اندر انج لت لمی کر کے بہ گیا، آندا بھئی گل سن لو، کوئی ماں نے ہو جا پتر جمیا نہیں جڑا میری لت نو چوک کے سیر تے کر دے وے۔ اے پہلوان نے چیلنج کر دیتا، ہن کون دے نیڑے آوے؟ اے بہت بڑا پہلوان ہے۔ ایک اور سر پھریا پینڈو بندہ، عربی بندہ آیا، انہیں کیا کی آئی ذرا دوبارہ دسے نا؟ انہیں کیا ماں نے پتر نہیں جمیا جڑا میری لت چوک کے سیر تے کرے؟ انہیں کیا اچھا، انہیں پھڑی تلوار کڈ کے ماری لت لا کے سیر تے رکھ دیتی۔ وہ آندا تو ہلان دی گل کر رہے ہیں، میں وڈ چھڈیا۔ حضرات ایسے معمولی بات تو پھر خاندان للڑ کے آپس اندر ہزاروں لوگ بے گناہ قتل ہو گئے، کتے اونٹ دوڑان تو لڑائیاں، کتے گھوڑیاں نو پانی پلان تو لڑائیاں۔ قرآن ادھر یہ اشارہ کر رہا ہوا ان کانوا من قبل لفی ضلال مبین۔ اس دور اندر آقا، اس وقت اندر آقا تشریف لے کے آئے، ہر بندے دا علیحدہ علیحدہ رب۔ ایک میرے پاک پیغمبر دے کول آیا، آ کے آندا محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے محبوبہ میں سفر تے جا رہا وا تے اونٹ تے بیٹھا سا، تانوں پتہ اونٹ ویکھے جے کدے کوئی نہیں، کہندا میں اونٹ تے بیٹھا، شمال لدیا تے اونٹ جدوں چلدا ہے نا جھیکے وجدے نے، آندا میں اپنے رب دے گلے اندر رسی پائی ہے، مونج دی رسی جندے نال چار پائیاں بوندے ہو، آندا میں گلے اندر رسی پائی تے اونٹ دے نال رب نو لمکا دیتا تے اونٹ جا رہا جدوں جھیکے لگے او مونج دی رسی راج کیتے ٹوٹ گئی تے میرا رب صاحب کیتے رگاڑ جنگل بیابان دے اندر ڈگیا تے گم ہو گیا۔ میں اگے جا کے ویکھیا کہ رب کتے بت کتے، میں سجدہ کرنا ہے تے رب صاحب نظر نہیں آئے۔ میں اونٹ نو واپس موڑیا تے لبدا آیا ایک جنگل بیابان، ایک جھاڑی دے نیچے میرا رب آرام کر رہا ہے، آرام کر رہا ہے تے آندا میں قریب آیا ویکھیا تے رب دے اوتے تازہ تازہ پانی غسل شریف کر کے بیٹھا ہے۔ میں سوچیا بھی بارش بھی کوئی نہیں، لاگے چشمہ بھی کوئی نہیں تے میرا رب ایتھے نہا دھو کے بیٹھا ہے، پانی کتھوں آیا؟ آندا جے میں سوچ رہا ہوں، تھوڑی دیر گزری میں انج وینا کہ جھاڑیاں چ ایک لومبڑ جڑا ہے نا او نسے، آندا قریب آ کے میرے رب دے کول آ کے انہیں ٹنگ چکی تے تار مار دیتی۔ میں حیران رہ گیا، اے رب جن دے اگے منت منوتی نظر و نیاز سجدے کرنا اور لومبڑے دے تے پیشاب کر رہا ہے، اے تے اپنی حفاظت نہیں کر سکتا، میرا انہیں نفع نقصان دا کی مالک بننا ہے۔ آندا سونیا اے منظر ویکھیا تواڈے کول آ گیا وا تے مینوں کلمہ پڑھا کے اپنا مرید ہی بنا لو۔
تے آقا کس دور اندر آئے نے؟ قرآن سن لو، فرمایا لقد من اللہ علی المؤمنین، پھر کہہ دیو لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کس دور اندر تشریف لے کے آئے؟ اللہ ذوالجلال فرماندے نے میں اپنے نبی نو اس دور اندر بھیجیا جدوں ہر پاسے جہالت مومن بندیاں تے بہت بڑا احسان کر کے انہاں دی جاناں دے وچوں انہاں وچ نبی نو بھیج کے احسان کیتا جڑا انہاں نو ایتاں پڑھ کے سنان والا، قرآن پڑھ کے سنان والا نبی ہے، انہاں نو پاک کرن والا۔ غور کر دے جانا قرآن دا دوجا مقام سن لو، اللہ فرماندے نے هو الذی بعث فی الامین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین۔ میرے آقا کس دور اندر تشریف لے کے آئے؟ ایک آن والا آیا ہے، آ کے آندہ اے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سونے گل سن لو، سونے میں کلمہ پڑھنا چاہنا پر گناہ بڑا وڈا کیتا ہے، دسو نا کیا رب میرا گناہ معاف کر دے گا یا کوئی نہ؟ آقا فرماندے نے کی گناہ کر کے آیا ہے؟ آندہ سونے میں سفر تے جا رہا ہوا، میرے کول کھان پین دا سامان موجود ہے، حضرات گل ذرا دھیان نہ سنیا جے، آندہ میں اپنا رب جیڑا بت جیڑا ہے اے نال لے کے جانا پل جانا وا، اونٹ تے بیٹھا جنگل بھیا باؤنا چاہندا ہے، دوپہر دا ویلا سونے محبوبہ عبادت دا ٹائم ہو جاندا ہے، میں اپنے اونٹ نو ایک درخت دے نیچے بٹھا دیتا، سامان دی تلاشی کیتی، اپنا رب لبا، رب نو تلاش کرا، سجدہ کیتا جائے، سامان دی اندر تلاشی کی تھی گئی، میرا بت رب میں نو نظر نہیں آیا۔ سونے محبوبہ عبادت بھی کرنی سی، رب بھی کوئی نہیں، تھوڑی دیر گزری میرے اونٹ نے پیشاب کر دیتا، اونٹ دے پیشاب نال جڑی مٹی گلی ہوئی، اور ملتانیہ گل سن لے کیسی جہالت ہے، میرے آقا اس کائنات اندر تشریف لے کے آئے، آندہ سونے محبوبہ اونٹ دے پیشاب نال جیڑی مٹی گلی ہوئی اندہ مجسمہ بنایا، اندہ رب بنایا، سجدہ کیتا ایتے سٹیا تی اگے چلا جانا وا، کلے کلے آدمین دا کلا کلا رب سی، پوچھن پوچھان والا جدا جدا ٹب سی، آیا سی رسول پوچھا رب دی کران نو، جھوٹ نہیں میں آندہ پڑھ کے ویکھ لے قرآن نو۔ اللہ پاک جان دائی مصطفیٰ دی شان نو، جھوٹ نہیں میں آندہ پڑھ کے دیکھ لے قرآن نو۔ پہ میرے آقا نو آندہ ہے سونیا اے گناہ کر کے آیا وا، آج تو اڈی زبانوں قرآن سنے آئے، قل هو اللہ احد
اللہ لا الہ الا هو الحی القیوم۔ سونیا قرآن سنیا ہے، ایمان لیا نو جی پیا کردا ہے۔ آقا فرماندے نے آن والیا کلمہ تو پڑھ لے، تیرے زندگی دے پچھلے سارے گناہ میرا اللہ آپ ہی معاف کر دے گا۔ لوگوں میرے آقا کس دور اندر تشریف لے کے آئے، اے قرآن باگلا مقام سن لے۔ اللہ فرماندے نے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ لوگو اللہ دی قسم ہے، جتنی مٹھاس رب دے قرآن اندر ہے اتنی مٹھاس تے شاید دے ڈرم اندر کوئی نہیں۔ گپاں کسے اور کل سن لے آجے، قرآن طالب علم کل سن لو۔ اللہ فرماندے نے آقا کس دور اندر آئے، آواز آ رہی ہے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ویزونہم۔ کائنات اندر زندگی بسر کرنے والوں آقا کس دور اندر آئے نے، وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ أُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ میرے پاک پیغمبر کس دور اندر آئے، آقا علیہ السلام جدو آئے ہر پاسے جہالت ہی جہالت ہے۔ آقا حرام حلال چیز دی پہچان کران آئے، میرے آقا برائی تو روکن آئے، نیکی دی دعوت دین آئے۔ آقا دی آمد آمد تذکرے تو راتوں انجیل وچ بھی ہے نے، کدوں آئے میرے آقا کس دور اندر آئے۔ ترجمہ سن لو، لوکی پوچھ دے سن پہ قبرانو، لوکی پوچھ دے سن پہ قبرانو، کئی قبرانو کئی شجرانو، اونا در در دے پجاریانو، ایک در تے سونا چکانا آیا، کائنات بن کے امام آیات قرآن کی آندہ ہے، قُلْ يَا أَيُّهَا النَّاسِ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا۔ آقا کائنات امام بن کے آئے نے، اللہ کی پوچھ دے سن پہ قبرانو، کئی قبرانو کئی شجرانو، اونا در در دے پجاریانو، ایک در تے سونا بلانا آیا، کائنات بن کے امام آیا۔ اینا بچیاں روندیاں تے کرلاندیاں نو، قبراں وچ پورے آ جاندا سی۔ اونا بچیاں روندیاں تے کرلاندیاں نو، قبراں وچ پورے آ جاندا سی۔ اونا بے کس تے مظلوماں لئی سونا رحمت دا سامان آیا۔ سونا لب اپنے جد کھول دا سی، سونا لب اپنے جد
کھولدا سی او تے رحمت موتی رولدا سی جندے سینے تے پاک قرآن آیا کائنات بن کے امام آیا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کس دور اندر آئے آقا آئے نہیں تم پہلے ہی پیاں نے آپ دی آمد دیاں گلا آقا دی آن تو پہلا ہو رہیاں نے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے غلاموں میرے صحابیوں اے جنیاں کتاباں آئیاں نے تو راتو انجیل زبور آسمانی کتاباں نے جتنے نبی آئے نے ہر نبی میری آن دیاں گلاں دستا گیا ہے آمد دیاں خبراں دستا گیا ہے ہر کتاب میری آمد دا تذکرہ کر دی گئی ہے اے غور کر دے جانا آمینہ دلال فرمایا کر دے اے میرے صحابیوں میں باب ابراہیم دی دعا بن کے آیا ہوا میں اسماعیل نبی دی دعا دا نتیجہ ہوا میں موسیٰ پیغمبر دی خوشخبری بن کے آیا ہوا میں جناب عیسیٰ نبی دی بشارت بن کے آیا ہوا آقا فرماندے نے میں اپنی ماں آمینہ دا خواب بن کے آیا ہوا حضرات ذرا غور کر دے جانا آقا آئے نہیں تذکرے پہلا ہو رہے نے دلیل سن لو ایک دن میرے پاک پیغمبر ہیں جب مدینیوں باہر نکلے نے عمر نال رضی اللہ تھک گئے اور رضی اللہ حضرت عمر نال نے رضی اللہ تعالی عمر کون عمر ہے آرو پورا ملتان دی عباسیہ اللہ ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھا ابو بکر آئے نے تے آپ آئے نے عثمان آئے نے تے آپ آئے نے علی آئے تے آپ آئے عبد الرحمن آئے نے تے آپ آئے نے ابو ہریرہ آئے نے تے آپ آئے نے اللہ ذوالجلال دی قسم عمر آپ نہیں آیا میرے آقا نے رب کو منگ کے لے آئی رضی اللہ تعالی عمر آقا دے نالے میرے پاک پیغمبر چل دیا ایک پہاڑ تے چلے جاندے نے پہاڑ دی چوٹی تے چڑھے نا سامنے ایک وڈیری عمر دا بابا لگا آندا ہے میرے آقا دے کول سفید داڑھی والا آقا دے کول آ کے آندا السلام علیکم یا رسول اللہ میرے آقا نو سلام عرض کر دیندا ہے آقا نے سلام دا جواب دیتا میرے آقا بار بار بابے نو ویکھے آنا آقا فرماندے نے وڈیری عمر والے بابے کون ہے تو مینوں انسان نہیں لگدا کتھوں آیا تے کون ہے تو اے بول کے آندا سونے سچ پہچانے جے میں انساناں دی نسل وچوں نہیں میں تے جنات دی نسل وچوں آقا فرماندے نے تیرا نام کی ہے آندا ہاما جن میرا نام ہے ہاما میرا نام ہے آقا فرماندے نے تیرے باپ دا نام کی ہے آندا میرے پیو دا نام رحیم ہے باپ دا نام رحیم ہے آقا فرماندے نے تیری عمر کتنی ہے اے جن بول کے کی آندا ہے سونیا محبوبہ حضرت آدم دے دو بیٹے حابیل تے قابیل آپس اندر لڑتے نے پہ ایک پرا نے دوجے نو قتل کر دیتا ہے اے نسل انسانیت دا پہلا قتل ہے اے سونے محبوبہ میں چھوٹا جہا ہوندا سا اپنی اکھاں نال اے منظر دیکھے آئے اتنی لمبی عمر لے کے آیا ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ہما اج کی کردا پھرنا ہے لوگاں دے دلاں اندر وسوسے پارے آئے آندا نا سونیا نا اللہ دی قسم ہے میں جناب شیش نبی دے ہاتھ رکھ کے دارا اسلام اندر داخل ہو گیا سا سونیا جتنے نبی آئے نے جتنے پیغمبر آئے نے ہر نبی دا امتی بنن دا اللہ نے مینوں موقع میسر دیتا ہے موقع دیتا
دیتا ہے سونے ایک پیغام لے کے آیا ہوا ایک سنیحا لے کے آیا ہوا میرے آقا فرماندے نے ہاما کادا پیغام تے سنیحا لے کے آیا ہے آندہ سونے حضرت آدم تو عیسیٰ نبی تک جتنے نبی آئے نے جتنے پیغمبر آئے نے ہر نبی نال میری ملاقات ہوئی ہر پیغمبر میں نو کوئی گل آندا سی ہاما آخری پیغمبر آن والے نے بڑے مقام والے نبی ہون گے اچھیاں شانہ والے ہون گے ہر نبی آندا سی ہاما اللہ دا واسطہ ہی جے تیری ملاقات آخری پیغمبر نال ہو جائے ساڈی نبیاں دی جماعت دا اس آخری نبی نو سلام آکھی پھر کہہ سونے میں تے نبیاں دیاں سلامیاں چکی پھرنا وا ہر نبی تہاڈا ہی تذکرہ کردا گیا ہے تے میرے آقا مسکرائے عمر نو کونی لائی عمر ہائے ہائے رضی اللہ تعالی عمر گل سن لے میں تانوں کیا کردا سا کہ میرے تذکرے پہلا تو ہو رہے نے عمر آندے نے جی یا رسول اللہ سچ فرمایا کر دے سو تے ہاما جن دی زبانوں اج تصدیق بھی سن لئیے ہم آندہ سونے دیر نہ لاؤ کلمہ پڑھا کے مریدی بنا لو اشہد اللہ الہ الا اللہ آندہ سونیا کوئی سبق ہی پڑھا دے ہو میرے پاک پیغمبر نے سورہ واقعہ سورہ مرسلات اما یتسالون آخری تینے کل یاد کرائے تے اے ہما جن آقا تو الوداع ہون لگا ہے میرے پاک پیغمبر فرماندے نے ہما گل سن لے یار کدی کدی زیارت لیا جایا کر ملتانیہ جڑی بات اخذ کر کے دسنا چاہنا میرے آقا آئے نہیں تم پہلے ہی پئیم آقا دی آمد تذکرے پہلا تو ہو رہے نے آقا آئے اس دور اندر حضرات ذرا غور کرنا کس دور اندر آقا تشریف لے کے آئے میرے پاک پیغمبر خود فرما رہے نے اے میرے غلاموں میرے صحابیوں اللہ ذوالجلال نے ابراہیم دی نسل چو حضرت اسماعیل چو کنانا چو قریش چو ہاشم نو پسند کر لیا ہاشم چو پھر عبد المطلب چو عبدالمطلب دے کئی پتر نے عبد المطلب چو عبداللہ چو اللہ ذوالجلال نے میں محمد نو چن لے آئے صلی اللہ علیہ وسلم ملتانیاں گل ذرا دھیان نہ سن لے میرے پاک پیغمبر دے دادے دا نام شہبہ انہوں آندے نے قدرتی سر دی اندر کچھ سفید بال سن المعروف عبد المطلب دادے دا نام شہبہ المعروف عبد المطلب میرے پیغمبر دی دادی دا نام فاطمہ ہے آپ دے ابو دا نام عبداللہ ہے ماں دا نام سیدہ آمینہ غور کری میرے پیغمبر دے نانے دا نام وہب ہے نانی دا نام برہ ہے کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم کنی عظمتاں لے کے آئے نے کنی شانہ لے کے آئے نے خاندان بھی اچھا ہے عبد المطلب دی ایک شادی بنو نجار دی اندر عبداللہ دی ایک شادی بنو نجار دی اندر عبداللہ دے بھی نان کے بنو نجار والے نے میرے آقا دے بھی نان کے بنو نجار والے نے مک دی مکا دیا میرے پاک پیغمبر اجے آئے نہیں سردار عبد المطلب مکے دی اندر عبد المطلب دی بڑی حویلی مشہور ہے لوگ حویلی تھی اندر عبد المطلب نو وڈا سردار آندے نے عبداللہ نو چھوٹا سردار آندے نے 24 سال عبداللہ دی عمر 24 سال دی ہے غور کری سیدہ آمینہ نہ شادی ہو جاندی ہے 2 مہینے گزرے نے ایک دن میاں بیوی دونوں محوے گفتگو نے غور کری سیدہ آمینہ
آمینہ آندی ہے بے سردار بے چھوٹے سردار عبداللہ گل سن لے اللہ ذوالجلال نے کرم نوازیاں کر دیتیاں نے تیری نشانی میرے بطن اندر پل دی پئی ہے رب نے خوشخبریاں دے دیتیاں نے اے غور کری عبداللہ مسکرائے کہ اللہ ذوالجلال دیاں کرم نوازیاں میری نشانی آمینہ دے بطن اندر پل دی پئی ہے ایک دن عبداللہ کہن لگے نی آمینہ گل سن لے میرا جی کردہ ہے میں مکیوں تجارت سلسلے اندر ملک شام چلا جاواں اے غور کری میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی امی آمنہ آندی ہے وے سردار عبداللہ گل سن لے اجے 2 مہینے شادی نو ہوئے نے اجے تے چاہ بھی نہیں لتھا او جویں آندے نے نا اجے تے ہتھاں والی مہندی بھی نہیں لتھی وے سردار عبداللہ گل سن لے اجے 2 مہینے گزرے نے تو بانڈے جان دیاں گلاں پیا کرنا ہے تے سردار عبداللہ آندے نے آمینہ کردہ نظام جو چلانا ہے کاروبار تے کرنا پینا ہے تے بہتے دن نہیں میں جلدی آ جاؤں میں نو اجازت دے دے اللہ ذوالجلال دی قسمی ملتانیہ غم غسار بیوی وفادار بیوی خامدی جدائی برداشت نہیں کر دی میرے پیغمبر دی اماں جان دا دل پھس پہ آئے سیدہ آمینہ زار زار رون لگ پئیاں فرمان دیا نے عبداللہ کنے کو دن لگن گے تے میرے آقا دا بابا عبداللہ آندہ ہے نی آمینہ مکیوں ملک شام اے اونٹ کوڑے دا سفر ہے 1 مہینہ لگ جائے گا 1 مہینہ میں کاروبار کرانگا 1 مہینہ واپسی لگ جائے گا آمینہ 3 مہینے دی گل ہے 3 مہینے بعد واپس آ جاؤں تو میرے پیغمبر دی اماں جان سیدہ آمینہ دے کلیجے نو روگ پہ کے آئے زار زار رو کے آندیاں نے وی عبداللہ 3 مہینے بہتے نے 2 مہینے نال گزارے ہی اجے تے شادی دا چاہ نہیں لتھا تے دور جان دیاں گلاں کرنا ہے بار بار عبداللہ نے کہا میرے پیغمبر دی امی من جاندی ہے حضرات ذرا غور کرنا عبداللہ نو بار جان دیاں اجازتاں مل گئیاں آج پہلا دن عبداللہ دی عمر 24 یا 25 سال دی ہے مکیوں تجارت سلسلے ملک شام جا رہے نے تو میرے تیرے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ماں آمینہ دے پیٹ دے اندر پروشاں پارے نے 2-2.5 مہینے اجے خوشخبری نو گزرے نے غور کر دے جانا حویلی دے دروازے تے سردار عبدالمطلب میرے آقا دا دادا بھی آیا ہے آقا دیاں پھوپیاں آقا دے چچا سارے عبداللہ نو الوداع کرنا ہے تے سیدہ آمینہ بھی دروازے تے آ گئی ہے چھوٹے سردار عبداللہ ایک اونٹ تے بیٹھے نے اونٹ مکیوں نکل دا پہ آئے میرا تصور عبداللہ بار بار اپنے رشتہ دارانو بیندہ ہوئے گا تے اہل و عیال رشتہ دار عبداللہ نو الوداع کرتے نے پہ جویں جویں اونٹ دور دور چارے آئے آمینہ دی آنکھاں چو موتیاں جیسے آنسو ڈگ دے چارے میں اللہ دی قسم غم غسار بیوی وفادار بیوی کدوں برداشت کر دیئے خاون دی جدائی اگے پہاڑ آ جاندہ ہے میرے آقا دا بابا عبداللہ پہاڑ دی اوٹ اندر جان لگیا گردن پھیر کے ہاتھ چکیا اہل و عیال نو الوداعی سلام کرتے نے پہ تے بی بی آمینہ نے سلام دا جواب دیتا ہے آواز آئی ہوئے گی عبداللہ پہاڑ دی اوٹ اندر چلے گئے آمینہ مڑ کے کمرے اندر آ گئی آواز آئی گیا تو آمینہ جس عبداللہ نو 3 مہینے دی چھٹی دے کے روانہ کی
کیتائی نی آمینہ اس عبداللہ نے تے قیامت تک مڑ کے واپس آنا کوئی نہیں تے عبداللہ نو آواز آئی ہوئے گی جس غم غسار بیوی نو اور اون دے بطن دے اندر پل پل دے بچے نو چھڑ کے جا رہے ہیں مڑ کے تو آنا نہیں بچے نو بیکھنا نہیں تو تے بیوی دی زیارت بھی کوئی نہیں کرنی اے مرضی رب دی ہے حضرات کیلنڈراں دا دور کوئی نہیں گھڑیاں دا دور نہیں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی امی آمینہ نے انگلاں تے دن گن گن کے گزارے نے 3 مہینے گزر گئے قافلہ واپس آیا نا اے غور کر دے جانا میرے پیغمبر دی امی جان سردار عبدالمطلب نو آندی سردار 3 مہینے گزر گئے چھوٹے سردار عبداللہ دا پتہ کوئی نہیں عبداللہ دا پتہ کر کے دسو قافلہ آیا آکے عبدالمطلب نو کہن لگے عبدالمطلب ملک شام تو واپسی تھی اندر جدوں اسی یسر پہنچے مدینے پہنچے نا تے تیرا پتر عبداللہ بیمار ہو گیا ہے تے اپنے نانکیاں دے کول رہ کے آئے وے سردارا جا اپنے پتر عبداللہ نو مگوا لے میرے پاک پیغمبر دے دادا عبدالمطلب نے اپنے دوسرے بیٹے عبداللہ دے ماں جمے ویر حارس نو تیار کیتا ہے حارس جا یسرب چلا جا تے عبداللہ نو لے کے جلدی واپس آ جائیں تے نالی عبدالمطلب آندے نے حویلی والے ہو کوئی بھی بندہ اے خبر آمینہ نو نہ دے وے آمینہ عبداللہ دے غم اندر پریشان ہو جاوے گی میرے پیغمبر دا چچا حارس مکیوں نکل پہ آئے تے چلدا چلدا یسر پہنچ گیا لوگوں گل سن لو جدو میرے آقا دا چچا یسر پہنچیا لوگ میرے پیغمبر دی ابو عبداللہ نو دفن کر کے واپس آ رہے ہیں حارس آندا یسر والے ہو اور مدینے والے ہو میں عبداللہ دا ماں جمعہ ویرا تے عبداللہ نو لین آیا وا مکیوں چل کے آیا وا میرے ماں جمعہ ویر عبداللہ دا کی حال ہے تے یسر والے آندے نے حارس یار دیر کر کے آیا ہے تیرا ویر عبداللہ تے دنیا تو چلا کے آئے اسی دفن کر کے آئے ہاں او پتہ ہی ویر ویراں دیاں باواں ہوندیاں نے حارس دیاں چیخاں نکل گئیاں تردیاں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ابو عبداللہ دی قبر تے گئے قبر تے نظراں پائیاں آندے نے ویرا دھوکھا دے کے چلا گیا ہے حارس دا انتظار ہی نہیں کیتا ہی ویرا آخری زیارت دا موقع ہی نہیں دیتا ہی ایتھوں روندیاں حارس لمبا پینڈا تے کر کے یسرم مدینے تو مکے آگے آئے تے میرے پیغمبر دے دادا عبدالمطلب دے کول آیا سردار عبدالمطلب حارس دا انتظار کر دینے پہ تے عبدالمطلب نو آکے حارس آندہ بابا اللہ دی قسم ہے اجے میں یسرب پہنچیا کوئی نہیں تے میرا ویر عبداللہ پہلا انتقال کر گیا سی وے بابا میں تے عبداللہ دی زیارت بھی کوئی نہیں کیتی تے ملتانی ہو پتہ ہی ماں باپ بزرگ ہون نوجوان پتران دی وفات دی خبر آئے اللہ دی قسم میں گھر دے اندر تے قیامت آ جاندی ہے بڑیری عمر دا بابا عبدالمطلب عبداللہ دی جدائی اندر تائیں مار کے رو پیندا ہے آندے عبداللہ 25 سال عبداللہ دی عمر اے کوئی بہتی عمر نہیں اے عبداللہ وطن و بے وطن پردیس اندر جدائیاں دے کے چلا گیا ہے سردار عبدالمطلب زار روئی جاندے نے وڈیری عمر دا بابا اٹھ پیا میرے پیغمبر دی امی آمینہ نو خبر دین لئی لوگوں کیسا منظر ہوئے گا آمینہ نے نظراں پائیاں حویلی دا وڈا سردار لگا اوندہ ہے کمرے چو باہر آئیاں آندیاں نے ابو کئی
دن گزر گئے عبداللہ دا کچھ پتہ نہیں چلیا لوگوں ٹیلی فون اخباراں دا دور نہیں تے بی بی آمینہ دی ابو چھوٹے سردار عبداللہ دی خبر دیو میرے پیغمبر دا دادا ہچکی لے کے آندہ نہیں آمینہ گل سن لے ملک شام تو واپسی سفر اندر عبداللہ یسرب بیمار ہو گیا اور اتھے انتقال کر گیا نہیں آمینہ عبداللہ اللہ دے حوالے تینوں میرے حوالے کر گیا میرے پیغمبر دی امی نے گل سنی لوگوں سیرت دی کتاب اندر میں پڑھیا ایک چیخ نکلی بے ہوش ہو کے زمین تے ڈگ پئیا اور لوگوں اللہ دی قسم موت نہیں چھپندی اے بچہ آج پیٹ اندر ہے اے تے کائنات دا امام بنن والا ہے اے نبی بنن والا ہے اے کل دنیا تے آئے گا اے نو باپ دے سہارے دی بڑی لوڑ ہوئے گی اور ماں باپ بڑی عظیم دولت ہوندے نے اولاد نو ماں پیاں دا بڑا سہارا ہوندا ہے دعا کریا کر جنہاں دے زندہ نے اللہ ماں پیاں دی خدمت کرن دی توفیق دے دے تے جنہاں دے فوت ہو کے دعا کریا کر اے نہیں ویندی اے بچہ کل چگ تے آئے گا تے اپنی امی نو کہے گا نہیں امی میرا ابو کتھے وے اپنے ابو نو آوازاں مارے گا تے ابو دا چہرہ نظر نہیں آئے گا اور لوگوں اللہ دی قسم اے نہیں ویندی کہ اے نوجوان ہے جماعت نو دی بڑی ضرورت ہے اے علامہ ظہیر شہید ہے اجے جوانی اندر ہے جماعت پیچھے یتیم ہو جائے گی اللہ دی قسم اے نہیں بیندی چن جیسے چہرے والا کاموں کی دا جوان یزدانی شہید ہے اینو جماعت نو اندی بڑی لوڑ ہے جوانی اندر جا رہا ہے نہیں بیندی اے شریف الہبادی ہے اے محمد حسین شیخو پوری ہے اے عبداللہ شیخو پوری ہے اے علامہ ظہیر ہے یزدانی شہید اللہ دی قسم اے نہیں جبیندی اے نہیں موت کسے نو چھوڑ دیجے نہیں موت کسے نو چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے مکھ پیاریاں ولوں موڑ دیجے پڑھو لا الہ الا اللہ رکھ یاد قبر دیاں کندانو رکھ یاد قبر دیاں کندانو پلنا جاوی کفن دیاں بندانو چھڑ جانائی زنفر زندانو پڑھو لا الہ الا اللہ بی بی آمینہ نو ہوش آئی تے عبدالمطلب آندے نے نہیں آمینہ بیٹی حوصلہ کر مرضی تے رب دی ہے میرے آقا اپنی ماں دے پیٹ اندر بطن اندر ایام گزار دینے پہ پروشاں پارے نے لوگوں مک دی مکا دیا ربیع الاول دا مہینہ قریب قریب ہے آقا دی آمد قریب قریب ہے ایک دن مکے دیاں بیبیاں میرے پیغمبر دے دادا عبدالمطلب دے کول آئیاں او چنڈیاں لگانے والوں او جلوس کڈن والے او پنگڑے پانے والوں اہل حدیثاں تے گستاخی دے فتوے لگانے والوں کدے کول آ کے بو اسی آنے کیا بیان کی کرنے آ کدے کول تے آ سنتے صحیح اسی آنے کیا میرے پاک پیغمبر ماں دے پیٹ اندر اللہ دی قسم ربیع الاول دا مہینہ قریب ہے مکے دیاں بیبیاں جمع ہو کے عبدالمطلب دے کول آئیاں نے آندیاں نے وے سردار عبدالمطلب ایک شکوہ لے کے آئیاں وا ایک شکایت لے کے آئیاں وا عبدالمطلب آندہ کہا دی شکایت شکوہ لے کے آئیاں ہو مکے دیاں بیبیاں دیاں نے تو آڈی نو آمینہ
مرحوم عبداللہ دی بیوہ بچہ پیدا ہون والا ہے، پیدائش قریب ہے، جدوں گھروں باہر نکل دیے خوشبو لگا کے نکل دیے، گلی خوشبوواں نال تر کر دیندی ہے۔ اللہ دا واسطہ جے اپنی نو نو روکو، خوشبو نہ لگایا کرے۔ میرے آقا دے سر دادا عبد المطلب نے میرے پیغمبر دی دادی فاطمہ نو بلایا ہے، نی فاطمہ جا جا کے آمینہ نو روک کے آ، تے میرے پیغمبر دی دادی آندی ہے وے سردار میرا جی نہیں کردا کہ میں آمینہ نو کوئی گل آکھاں، جے کہنا جے تے آپ ہی جا کے کہہ لو۔ وڈیری عمر دا بابا سردار عبد المطلب اٹھ پہ آئے تے آمینہ دے کول آ کے بہ جاندا ہے، آندا نہیں پتر آمینہ نہیں بیٹی ہے، تیرے نال ایک گل کرنا چاہنا وا، پیدائش دے ایام دن قریب نے، خوش خبری آن والی ہے، پر مینوں ایک شکایت ملی ہے، بیٹی ہے جدو گھروں باہر نکلنی ہے خوشبو لگا کے نکلنی ہے، نی بیٹی ہے اللہ دا واسطہ ہی خوشبو نہ لگایا کر، اے دن عورتاں تے بڑے عجیب ہوندے نے، بیٹی ہے خوشبو نہ لگایا کر۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی امی آمینہ زار رو کے دل پھس پیا، آندیاں نے وے بابا میں تے عبداللہ دی جدائی اجے بھول نہیں سکی، وے ابو اللہ دی قسم تساں خوشبو دی گل کر دیو، خوشبو لگانا تے بعد دی گل ہے، میں تے کبھی خوشبو نو ویکھے آئی کوئی نہیں۔ تے عبد المطلب آندے نے بیٹی ہے پھر اے کی ماں چرائے، تے عبد المطلب نے جدو سوال کیتا آمینہ آندی ہے وے بابا جے پوچھ لیا جے تے گل سن لو، جدوں دی عبداللہ دی نشانی اے بچہ میرے بطن اندر پل دے پیا، میں عجیب ہی گلاں وینیا، وے بابا عورتاں تے نہ دناں اندر بڑے بوجھ محسوس ہوندے نے، اللہ دی قسم میرے تے کوئی بوجھ کوئی نہیں، وے ابو جدوں میں گلی بازار اندر باہر جانیا کوئی اٹ دا روڑا یا پتھر کینکر میرے پیراں تھلے آئے، وے ابو اللہ دی قسم ہے او پتھر نہیں بلکہ ریشم تے روئی بن جاندا ہے۔ وے بابا گل سن لے جس گلی چو گزرا درختاں دیاں ٹینیاں پتھر چوک کے مینوں سلامیاں کرن لگ جاندے نے، وے بابا میں دھوپے تراں آسمان تو بدل دا ٹکڑا آ کے میرے تے سایہ کر دیندا ہے، وے ابو جس گلی چو گزرنیا خوشبوواں آوندیاں نے جتھے آمینہ تھک سٹ دے وے ہن تے او تو بھی خوشبوواں آ رہیاں نے، من پھر ملتانیاں اے ساریاں برکتاں تے میرے مصطفیٰ دیاں نے، ساریاں برکتاں میرے پیغمبر دیاں نے، تے بی بی آمینہ دی وے ابو میں جدو گھر بیٹھی ہوا دیوار تے پرندے آ کے بہ جاندے نے، نہ جانے اپنیاں بولیاں بولتے نے، پتہ نہیں کی آندے نے، میرا تصور ملتانیاں گل سن لے جویں دکھی بیمار لاچار بندہ ساری رات تارے گندا رہندا ہے، رات کدوں مکے گی دن کدوں چڑھے گا، نی آمینہ اے پرندے تینوں ویکھ کے اے گل آندے نے اے جہالت کدوں مکے گی، اے آفتاب نبوت پتہ نہیں کدوں چمکن والا ہے، تے آمینہ دی وے بابا اللہ دی قسم اج میں مکے دے فلاں کنویں تو پانی پرن گئی، میریاں سہیلیاں پانی والا ڈول پانی والا بوکا پھڑ کے کنویں اندر سٹ دیاں نے، کھچ کے پانی والا ڈول باہر کٹ دیاں نے، وے بابا گل سن لے جدوں تواڈی نو آمینہ دی واری آئی عبداللہ مرحوم دی بیوہ آمینہ دی واری آئی، وے بابا اللہ دی قسم ہے میں پانی والا ڈول پھڑے آئے
کنویں دے کنارے چلی جانیاں اجے ٹول سٹیا کوئی نہیں کنویں دا سارا پانی جوش مار کے میرے قدماں اندر آپ ہی آ جاؤندا ہے من پھر قرآن آندا ہے فلما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین آقا واضح دلائل معجزات لے کے آئے مشکات ترمذی دی اندر علی المرتضیٰ دے حوالے نال روایت سن لے رضی اللہ تعالی آقا فرماندے نے علی اوے میرے علی میں اجے بھی اونا پتھراں نو جاننا وا اونا درختاں نو جاننا وا میں چھوٹا جہا ہوندا سا اے پتھر درخت چک چک کے مینوں سلامیاں کریا کردے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم کتنا مقام لے کے آئے نے کتنی عظمتاں لے کے آئے ربیع الاول دا مہینہ آ گیا عبد الرحمن بن عوف دی والدہ بیان کر دیے رضی اللہ تعالی عثمان بن ابی العاص دی والدہ بیان کر دیا نے ساری رات اسی آمینہ دے کولوا رہی کو مختوم والا لکھ دائے ربیع الاول دی نو حضرات گل سن لو اے عبد الرحمن بن عوف دی والدہ آمینہ دے کول بیٹھیاں نے صبح صادق دا ٹائم ہے ککڑ دی تیجی بانگ دا ویلا ہے مرغے دی تیجی بانگ دا ویلا ہے حضرات ذرا غور کر دے جانا میرے پاک پیغمبر آمینہ دی گود اندر تشریف لے اوندن میرے پاک پیغمبر آمینہ دی گود اندر چن بن کے تشریف لے کے آئے تو عبد الرحمن بن عوف دی والدہ بیان کر دی ایک سیرت دی کتاب اندر میں پڑھیا آندیاں نے رات کپڑے سیندیاں سیندیاں میری سوئی ڈگی زمین تے گم ہو گئی صبح آقا تشریف لے کے آئے انج لگ داوے جی میں تارے ٹوٹ کے زمین تے آ گئے نے آقا دے حسن دی وجہ نال زمین تے ڈگی سوئی اللہ دی قسم نظر آ رہی ہے حضرات ذرا غور کر دے جانا چن جیسا چہرہ ام ایمن لونڈی نے ویکھیا سردار عبد المطلب نو خوشخبری دین واسطے تر پئی تے عبد المطلب بیت اللہ دے اندر تشریف فرمانے ننگے پیری جتی بھی کوئی نہیں پائی آندی ہے وے سردار مبارک ہوئی وے سردار مبارک ہوئی سردار مبارک ہوئی سردار عبد المطلب آندے نے ام ایمن نی برکہ گل کیے قادیاں مبارکہ تے رہی ہے ام ایمن آندی ہے سردار تیریاں سکیاں ٹینیاں اللہ نے دوبارہ ہریاں کر دیتیاں نے تیرے مرحوم بیٹے عبداللہ دے کر اللہ ذوالجلال نے چن جیسا پتر عطا فرمایا ہے سردار عبد المطلب میرے آقا دا دادا فوراً سجدے پہ کے رب دا شکر دا کر دائے سجدہ کر کے آقا دی زیارت لی بیت اللہ چون نکل پہنے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دادا تر پہ تے شاہ عبد الغنی کاموں کی والے رحمت اللہ علیہ فرمایا کر دے سن اے دادکیاں نو پوتریاں نال بڑا پیار ہوندا ہے تے نانکیاں نو دوتریاں نال بڑا پیار ہوندا ہے سردار عبد المطلب آئے دروازے تے اپنے پوترے دی زیارت لئی ایک بندہ گن لے کے کھڑا ہے ڈانگ لے کے کھڑا ہے تلوار پھڑ کے کھڑا ہے گن مین کھڑا باڈی گارڈ تے سردار عبد المطلب آندے نے او باڈی گارڈا کون ہے تو ہٹ جا مینو اندر جان دے اللہ نے مینو پوترا دیتا ہے میں پوترے دی زیارت کرنا چاہنا ہوا سیرت دی کتاب اندر میں پڑھیا او باڈی گارڈ بول کے آندا سردار گل سن لے میں اللہ ذوالجلال دا بھیجیا ہویا فرشتہ ہوا تے رب
رب دا آرڈر ہے آسمان تو نوری ملائکہ تیرے پوترے دی زیارت لئی آئے نے جب تک ملائکہ زیارت نہ کرن دادا بھی زیارت نہیں کر سکدا عبد المطلب کھڑے رہے میرے پیغمبر دی زیارت آسمان تو نوری ملائکہ آئے نے زیارتاں کر کے واپس چلے گئے عبد المطلب اندر آئے آندے نے نہیں بیٹی ہے آمینہ نہیں پتر آمینہ دیر نہ لا صبر دے بند ٹوٹ رہے نے بیٹی ہے جلدی نال پوترا وکھا دے لونڈی نے انج سفید کپڑا لے آئی میرے پیغمبر نو چکیا ہتھاں تے پایا سفید کپڑے اندر لپیٹ کے دادے دے کول لے آندا دادے نے ہتھاں اندر پھڑیا وڈیری عمر دا بابا چہرے تو کپڑا ہٹایا تے اکھاں چوں آنسو ڈول پے کسے پوچھیا بابا چن جیسا پتر ہے خوش ہون دی بجائے رو رہے آئے تے عبد المطلب آندے نے اے میں اس واسطے رونا وا کہ چن جیسا پتر کاش اج عبداللہ زندہ ہوندا ماں باپ اولاد دی پیدائش تے بڑیاں خوشیاں کردے نے مٹھائیاں تقسیم کردے نے کاش اج عبداللہ زندہ ہوندا چن جیسے چہرے والے پتر نو ویکھ کے کنیاں خوشیاں کردا تے ایک گل عبد المطلب نے کہہ دیتی اور کائنات اندر زندگی بسر کرنے والوں اللہ ذوالجلال دی قسم میرے پوترے جیسا کائنات اندر کسے دا پوترا کوئی نہیں تے آمینہ سن دی آندی ہے بابا میری بھی سن لے رب اکبر دی قسم ہے میرے پتر جیسا کائنات اندر کسے دا پتر کوئی نہیں امنا دی میرے سردار جیسا کائنات اندر کسے دا سردار کوئی نہیں یار زندہ صحبت باقی اللہ من تو صحباب نو عمل دی توفیق نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین انگلاں تے دن گن گن کے گزارے نے 3 مہینے گزر گئے قافلہ واپس آیا نا اے غور کر دے جانا میرے پیغمبر دی امی جان سردار عبد المطلب نو آندی سردار 3 مہینے گزر گئے چھوٹے سردار عبداللہ دا پتہ کوئی نہیں عبداللہ دا پتہ کر کے دسو قافلہ آیا آ کے عبد المطلب نو کہن لگے عبد المطلب ملک شام تو واپسی تھی اندر جدوں اسی یسر پہنچے مدینے پہنچے نا تے تیرا پتر عبداللہ بیمار ہو گیا ہے تے اپنے نانکیاں دے کول رہ کے آئے وے سردارا جا اپنے پتر عبداللہ نو مگوا لے میرے پاک پیغمبر دے دادا عبد المطلب نے اپنے دوسرے بیٹے عبداللہ دے ماں جمے ویر حارس نو تیار کیتا ہے حارس جا یسر چلا جا تے عبداللہ نو لے کے جلدی واپس آ جائیں تے نالی عبد المطلب باندے میں حویلی والے ہو کوئی بھی بندہ اے خبر آمینہ نو نہ دے وے آمینہ عبداللہ دے غم اندر پریشان ہو جاوے گی میرے پیغمبر دا چچا حارس مکیوں نکل پہ آئے تے چلدا چلدا یسر پہنچ گیا لوگو گل سن لو